وجہ توں، کسے ٹیکنیکل خرابی دی وجہ توں نہ چل سکی۔ ہن براڈ اگر تہاڈے کول چل رہی ہووے، آواز آ رہی ہووے، تے ضرور جناب دس دینا، براڈ نوں لائک کر دینا، خیال ٹی وی یوٹیوب چینل نوں جا کے ضرور وزٹ کرنا۔ اگر تہاڈی طرف براڈ چل رہی ہے تے جناب ضرور تسی مینوں آگاہ کر دینا۔ پہلے میں براڈ تے آ چکا واں اور اس تے براڈ چل نہیں سی رہی، جیہدی وجہ نال مینوں براڈ بند کر کے دوبارہ براڈ تے آنا پیا۔ اگر ہن وی براڈ نہیں چل رہی تے فیر اللہ ہی وارث ہے انہاں چینلاں دا، کیونکہ انہاں تے میں 6 سال لائے نیں۔ اگر 6 سال وچ نہیں چلے تے اج وی نہ چلے تے کیہڑا کوئی ایہہ جناب کوئی وڈی گل ہے؟ پہلے وی تے 6 سال توں نہیں چل رہے نا۔ لیکن تہانوں اگر تہاڈے کول میری براڈ شو نہیں ہو رہی، کوئی آواز نہیں آ رہی، پر آواز نہیں آ رہی تے مڑ تسی دسو گے کیویں بھئی براڈ نہیں چل رہی؟ جے اگر آواز ہی نہیں تہاڈے تک جا رہی، براڈ جا ہی نہیں رہی، تے فیر تسی مینوں کیویں دسو گے بھئی براڈ نہیں چل رہی؟ اب آئی ہے براڈ۔ بالکل جی، بے حد شکریہ۔ محمد فیض عطاری صاحب مینوں آگاہ کر رہے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم، کیا حال ہے جی؟ بالکل خیریت نال ہے۔ تے اب آئی ہے براڈ، آواز وی ٹھیک آ رہی، براڈ وی صحیح چل رہی، تے مینوں ضرور آگاہ کر دیو، اک وار تسلی دل نوں ہو جاوے، تاکہ فیر گل بات اگے۔ پہلے براڈ چلتی چلتی بند ہو گئی تھی۔ محمد علی بھائی، لوگ دل ہی تو رکھتے ہیں، مگر دل میں کہاں رکھتے ہیں۔ ہائے ہائے ہائے، عباس بھٹی صاحب، کیا بات ہے، شکر ہے اب براڈ چلی۔ اچھا جی، براڈ چل پئی ہے، بالکل جی، پہلے وی براڈ چل رہی ہے شاید، یا بند ہو گئی ہے۔ کہندی کہندی طرف چل رہی ہے تے کہندی کہندی طرف بند ہو گئی ہے، سارے ضرور دسنا۔ اب سب کچھ اوکے ہے، اوکے کرو، ڈن کر لو۔ تے بالکل جی، ہن اوکے ہی رہے گا جی۔ تہاڈی موجودگی، تہاڈا آنا تے بالکل جی تہاڈے قدم مبارک آئے، براڈ اوکے ہو گئی۔ اچھا جناب، گل بات اسی کر رہے سے تے کیہڑی گل کر رہے سے جناب؟ پل پل جینا سکھو، جو ہو گیا بھل جاؤ تے جیہڑا آون والا وقت اوہنوں ویلکم آکھو۔ جناب جاوید اقبال صاحب آئے نیں، آکھدے پئے نیں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہے جناب؟ جاوید بھائی، اسی بالکل خیریت نال، اور تہاڈی خیریت خداوند کریم کولوں نیک مطلوب ہے۔ براڈ نوں لائک کر دینا، جتنے کہ احباب آ رہے ہو، براڈ لائک کرو، ہو سکے تے شیئر وی کر دینا جی، شیئر نہ وی ہو سکے تے جناب لائک ضرور کر دینا۔ خیال ٹی وی نوں اپنے دعاواں وچ یاد رکھنا۔ ہن امید ہے کہ براڈ سموتھ چل رہی ہوئے گی، اگر چل رہی تے جناب ضرور کمنٹ کر دینا۔ جیہڑی جگہ تے کوئی خرابی ہووے تے چلو کم از کم کوئی کوآرڈینیٹر میرا دس دتا کرے کہ براڈ بند ہو گئی ہے، پہلے بند ہوئی ہے براڈ۔ تے گل بات ہو رہی ہے کہ پل پل جینا سکھو جناب، جیہڑے بندے پل پل جینا سکھ گئے نیں، انہاں زندگی دا حقیقی لطف لیا ہے۔ اور ایہہ زندگی جناب بازار چ خریدی ہوئی جاون والی شے نہیں ہے، بازار چ زندگی نہیں خریدی جا سکدی۔ ایہہ زندگی اک واری ملدی ہوندی ہے، ایہنوں خوب اچھے طریقے دے نال گزار لو گے تے ٹھیک ہے، نہیں گزارو گے تے برباد ہو جائے گی۔ بالکل جی، ماشاءاللہ جی، بالکل ٹھیک ہے۔ بالکل جی، الحمدللہ جی، ٹھیک ہے، بے شک۔ زندگی گزارنا وی گویا اک چج ہے، چج نہیں تے چھاننی، چج ہے تے چھج ہے، پر کسے چج والے کولوں چج لینا چاہیدا ہے۔ ہولی ہولی ٹریاں تے پندھ نہیں مکنا، اللہ جے توفیق دیوے، بھج لینا چاہیدا ہے۔ آپے فیر کل نال کل ویکھی جائے گی، جیہڑا اج لبھدا ہے، اج لینا چاہیدا ہے۔ اور لنگر شریف وچ گوشت ہے یا دال ہے، لنگر شریف نال رج لینا چاہیدا ہے۔ جناب، زندگی گزارنا واقعی اک چج ہے اور چجاں والے کول، کسے کولوں چج وی لینا چاہیدا ہے۔ اور زندگی گزارن دے طریقے ہوندے نیں اپنے اپنے۔ با ادب، با ملاحظہ، ہوشیار جی، ہوشیار۔ بالکل، جتنے کہ احباب ساڈی براڈ تے تشریف فرما ہو گئے ہو جناب، براڈ لائک کرو، اپنے ہون دا احساس دیوا کے جناب کمنٹ کر دینا، تسی کیہڑی جگہ توں سانوں ویکھ رہے ہو، تاکہ تہاڈے کمنٹ شامل کیتے جا سکن۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اردو سپیکنگ ہے، پنجابی، اس تے ولاگ ہوندے نیں، اس دی انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، اور ضرور تسی وزٹ کرو گے۔ 6 سال عرصہ ہو گیا جناب خیال ٹی وی تے ورک کردے ہوئے، اور اتنا ہی عرصہ پنجابی وسیب تے ہو گیا، لیکن ایہہ بوسٹ نہیں کر پا رہیا۔ اگر کوئی ٹیکنیکل بندہ ساڈے نال ہووے تے جناب مشورہ دے سکدا ہے۔ عباس بھٹی صاحب اترے نیں وچ میدان دے جناب، قلم دوات چا کے تے اپنے سوچاں دے خیالات تے اپنے پردے اتار کے آکھدے پئے، محمد علی بھائی، میں نے اس شخص سے اتنی محبت کی تھی، میں نے اس شخص سے اتنی محبت کی تھی کہ اس اتنی محبت سے ایک شہر آباد ہو سکتا تھا، مگر بات یہ ہے کہ کسی لوگوں کے دل میں سوراخ ہوتا ہے، اس میں کتنی بھی محبت ڈالو مگر وہ خالی رہتے ہیں۔ ہائے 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 ہائے، کمال ہو گیا جناب۔ بھٹی صاحب، تسی کمال کر دتا جناب۔ تہاڈی ایہہ گل سونے دے حرفاں نال لکھن والی گل ہے۔ کچھ لوگاں دے، ہاں جی، لے کے آؤ جی۔ کچھ لوگاں دے دل دے وچ واقعی سوراخ ہوندا، انہاں دے دل دے وچ جتنی وی محبت پا لو، ساری زندگی اپنی محبت دے پاک جذبیاں نوں انہاں دے اُتے نچھاور کر دیو۔ عباس بھٹی صاحب دی گل دی میں تشریح کر رہیا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، welcome back ہو گیا تہاڈا۔ بے حد شکریہ، تسی براڈ تے تشریف لے آئے۔ کچھ لوگاں دے دل دے وچ اتنی گنجائش نہیں ہوندی جتنی تسی محبت پا دیندے ہو۔ جس طریقے نکے بھانڈے وچ زیادہ دودھ پاون نال بھانڈا اچھل پوندا ہے، اسے طریقے کچھ لوگ ایسے نیں، انہاں نوں تسی جدوں رسپیکٹ دیو گے، جدوں محبت دیو گے، تاں نکے بھانڈے دی طرح اچھل پین گے۔ اوہ اس قابل ہی نہیں ہوندے۔ جناب، تسی اپنی محبتاں دے پاک جذبیاں نوں، اپنی محبتاں دے عظیم جذبیاں نوں سنبھال کے رکھو۔ ایہہ ہر جگہ تے جناب کھلارن والیاں شیواں نہیں نیں۔ اک تہاڈے کول اللہ کریم نے تہانوں قیمتی اک تحفہ عطا کیتا ہے، اور محبت اس جگہ تے کرو کہ جتھے محبت دی قدر ہووے۔ اگر قدر نہ ہووے، پاک علی فرمیندے نیں، جتھے تہاڈی سیلف رسپیکٹ مجروح ہو رہی ہووے، جتھے تہاڈی قدر نہ ہووے، بے شک تہانوں سونے دی پلیٹ تے چاندی دے چمچ نال کھانا دتا جاوے، اوہنوں ٹھکرا دیو تے چلے جاؤ اوتھوں۔ اگر تہاڈی اوتھے سیلف رسپیکٹ مجروح ہو رہی ہے، تے اک ہتھ نال سلام لوو، دوسرے ہتھ نال اجازت لوو تے اوتھوں چلے جاؤ۔ بالکل ایہناں گلاں نوں جناب تسی میریاں نوں سونے دے حرفاں نال لکھ کے، بلکہ دل دی تختی تے لکھ کے ضرور رکھ لینا، اور تسی ویکھ لینا اک دن ضرور رنگ لے آون گیاں گلاں۔ اور ایہہ آکھدے نیں نا کہ سپ اجڑاں توں ڈنگے ٹردے، سپاں دے سر سنگ نہیں ہوندے، آہراں توں سیاپن چولاں، چولاں دے سر سنگ نہیں ہوندے۔ اور اک ہور وی شعر پڑھدا جاواں کہ نواں نواں اوہ رجیا اے، تاہیوں سر تے گجیا اے، اور سانوں غربت ماریا اے، اوہنوں دولت کجیا اے۔ دولت بڑا وڈا پردہ ہے جناب، دولت اک بڑا وڈا ہنر ہے، دولت اک بڑا وڈا جناب وڈی چیز ہے جیہڑی کسے غربت والے غریب نوں تے جناب ننگا کر دیندی ہے اور امیر نوں چھپا کے رکھدی ہے۔ بالکل جناب، اک ہور بڑی گل یاد آ رہی، میں پانی پی لواں تے میں تہاڈے نال کراں۔ اک شاعر نے اپنی شاعری دے وچ آکھیا کہ جناب ساڈے حاکم چور نیں۔ اوہنوں اگلے دن ہی پولیس پھڑ کے لے گئی۔ اوہناں کہیا، ہاں بھئی کی آکھیا اے؟ بھئی حاکم چور نیں۔ شاعر نے شاعری وچ آکھیا سی بھئی حاکم چور نیں، صرف اتنا آکھیا سی، اوہنے ایہہ نہیں سی آکھیا کہ ساڈے حاکم جاں کیہڑے ملک دے حاکم۔ جدوں پولیس لے گئی تاں اوہناں آکھیا، ہاں بھئی آکھیا اے بھئی حاکم چور نیں؟ اوہنے آکھیا، جی ضرور آکھیا اے، لیکن ایہہ نہیں میں آکھیا کہ اوہ انڈیا دے نیں، پاکستان دے نیں، امریکہ دے نیں، میں ایہہ تے نہیں نا کسے نوں مینشن تے نہیں نا کیتا۔ اس آکھیا، سانوں پتہ اے بھئی کیہڑے ملک دے چور نیں، تاں ہی تینوں پھڑ کے لے آیا۔ عباس بھٹی، محمد علی بھائی، مولا علی علیہ السلام کا قول ہے کہ قیامت کی نشانی میں ایک نشانی یہ بھی ہے کہ جھوٹوں کی عزت ہوگی اور سچے ذلیل ہوں گے۔ ہائے، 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 ہائے۔ عباس بھٹی، کیا کہنے جناب، تسی ایہو جیہی گلاں بھیج کے، ایہو جیہی گلاں دی بڑی تلاش ہے۔ ساڈی ٹک ٹاک، ساڈی یوٹیوب، انسٹاگرام، فیس بک، جتنے وی سوشل میڈیا دے ذرائع نیں جناب، جا کے ویکھو، تہانوں نچن گاون توں علاوہ، چولاں توں علاوہ کوئی شے سنن نوں نہیں ملے گی۔ ایہو جیہی گلاں عباس بھٹی نے جیہڑی گل بھیجی ہے، ایہہ جناب بڑی قیمتی گل ہے، بہت زیادہ قیمتی گل ہے، اور ایہہ قیمتی گلاں تہانوں گھٹ ہی ملن گیاں، اور اگر ملن گیاں وی تے لوک گھٹ ملن گے سنن والے۔ چولاں سنن والے بہت بہت لوک نیں جناب۔ اور فیر ظلم ایہہ ہوندا ہے کہ جدوں چول وڈھن والے نوں ہیرو من لیا جاندا ہے اور اوہنوں سٹیج تے سیمیناراں دے وچ بلا کے جناب اوہدے کولوں اوہ دھاگا جیہا وی کٹوایا جاندا ہے، اودوں جناب جیہڑے سیانے لوک نیں، عباس بھٹی رنگے سمجھدار تہاڈے ورگے نیں، اودوں سر پکڑ کے بہہ جاندے نیں بھئی ساڈی سمجھداری کتھے گئی۔ چند لوک رہ گئے نیں جناب، ٹر گئے لوک سیانے بیبا، پپلاں تھلے حقے رہ گئے، حقے رہ گئے پپلاں تھلے، سیانے لوک تے چلے گئے۔ بہرحال عباس بھٹی صاحب، تہاڈی بڑی سوہنی گل تسی کیتی ہے کہ جناب جی ایہہ وقت قیامت دی نشانی دا ہے کہ جھوٹیاں دی جناب عزت ہوندی ہے۔ جھوٹیاں نوں یار میں حیران ہاں، انہاں نوں ایسی شے اللہ پاک میسر کر دیوے گا، انہاں دے کول ایسی چیز ہوئے گی جندے اوہ اہل ہی نہیں، اور اس چیز دے فیر اوہ جیہڑے اہل لوک نیں انہاں دے سامنے رنگ کھرچ رہے ہون گے، اودوں دکھ لگدا۔ بلوچستان سے ہیں ہم جناب، آپ نے ہمیں یاد کبھی نہیں کیا۔ جاوید صاحب، میں تہانوں یاد کیوں نہیں کردا جناب؟ یاد نوں یاد ہوندی ہے۔ ایہہ کوئی فیر تہاڈے پاسے نہ خرابی ہووے، ایہہ وی یاد کر لینا۔ اسی تہانوں بڑا یاد کرنے اچھے طریقے، جاوید اقبال صاحب۔ ایہہ ہو ہی نہیں سکدا کہ تسی سانوں یاد کرو تے اسی تہانوں یاد نہ کریے۔ سانوں فیر یاد کرنا پوندا ہے۔ بندے نوں بندہ یاد کرے تے دلاں نوں راہ ہوندے نیں۔ تسی سانوں یاد کرو گے، اسی تہانوں ضرور یاد کراں گے۔ ہن ہو ہی نہیں سکدا کہ تسی یاد کرو تے فیر اسی یاد نہ کریے، کدی سوال ہی نہیں پیدا ہوندا۔ ہاں جی، اوہ آکھیا نا کسے نوں بھئی کتنی محبت کردا ہے ساڈے نال، تے اگوں اس بندے نے گل کیتی بھئی آپدے دل کول پچھ لے۔ جناب، ایہہ اپنے دل کول پچھو۔ جتنے کو لوک ساڈے نال براڈ تے ہو، لائک کر دیو، لائک کرن نال کوئی نقصان نہیں ہونا۔ محمد علی بھائی، سوکھے پتوں کی طرح بکھرے ہوئے ہیں، سوکھے پتوں کی طرح بکھرے ہوئے ہیں، کسی نے اکٹھا بھی کیا تو جلانے کے لیے۔ ہائے، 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 بھائی واہ، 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 بھائی واہ، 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 کمال ہے جناب، کمال ہے۔ براڈ پہ تین جاوید اقبال آتے ہیں جی۔ تن جاوید اقبال آندے نیں ساڈی براڈ تے، اور اس براڈ دا اقبال فیر وی بلند نہیں ہویا۔ اچھا جناب، جاوید صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ محمد علی بھائی، سوکھے پتوں کی طرح بکھرے ہوئے ہیں، کسی نے اکٹھا کیا تو وہ بھی جلانے کے لیے۔ بھائی بھٹی صاحب، سلامت رہو، میرے کول تاں داد ہی ختم ہو گئی، ہن تہانوں میں داد کی دیواں؟ اس جتنا وڈا تسی شعر بھیج دتا، ایہدی داد جناب، ایہدے قد دے مطابق میرے کول داد کوئی نہیں ہے، ایہنوں تسی داد ہی سمجھ لو۔ اے جناب، ایک جاوید بھائی بلوچستان والے، ایک بہاولپور والے اور ایک آپ کے چک والے۔ بالکل جی، تن جاوید اقبال ساڈی براڈ تے آندے نیں۔ اللہ کرے انہاں تناں جاوید اقبالاں دی وجہ توں ہی اس براڈ دا اقبال بلند ہووے۔ جناب، ہو جاوے، ہو جانا چاہیدا نا جی۔ خیال ٹی وی یوٹیوب چینل اتے وی ضرور جناب سارے دوست نے باجماعت وزٹ کرنا، اوہدے تے ارننگ دی کچھ مینوں نا امید ہے، ہو رہی لیکن بہت گھٹ۔ پتہ ہی کتنی ہوندی؟ 7 روپے روز دے۔ کیا بات ہے، ایہدے نال تے ہن مکدا ہی نہیں جناب میرے کول تاں، نہ کھائیے تاں۔ لیکن ہو رہی، کوئی گل نہیں، کدی ودھ وی جائے گی تہاڈے تعاون نال۔ بالکل جناب شوکت بھٹی صاحب دی گل مینوں بڑی چنگی یاد آ رہی ہے۔ انسان جدوں بکھر جاندے نیں سکے پتیاں دی طرح، فیر انہاں نوں لوک جدوں وی اکٹھا کردے نیں، کسے نہ کسے استعمال چ لیاون پاروں کردے نیں، انہاں دے نال پیار محبت پاروں کوئی وی نہیں کردا۔ عباس بھٹی صاحب فیر میدان چ اترے نیں، انہاں دی گلاں جیہڑیاں نیں مینوں بڑیاں اچھیاں لگ رہیاں نیں۔ آکھدے پئے، محمد علی بھائی، سب براڈ والوں کو اوکے، اللہ حافظ، ہم جا رہے ہیں کھانے کے لیے، کسی نے کھانا کھانا ہے تو آ جائیں۔ جی آون والا تاں تساں ایویں کیتا، ہن اسی نہ آ سکیے عمان اور نہ تہاڈے نال کھانا کھا سکیے۔ ایہہ آکھ سکدے آ تسی کہ اسی جناب کھانا کھاون واسطے جا رہے ہاں جی، تسی کھانا کھاؤ تے آپدا پکا تے کھا لو۔ اسی جناب کوئی کوشش کریے۔ کھاؤ جناب کھانا، اللہ پاک تہاڈے نصیباں چ کرے اور تہاڈے دسترخوان چ وسعتاں فرماوے۔ عباس بھٹی صاحب دی گل نوں لے کے تھوڑا جیہا اگے چلدے ہاں۔ عباس بھٹی آکھدے پئے ہن کہ جناب بالکل اسے طریقے ہوندا ہے، ایہہ جیہڑے شعر ہوندے نیں اک مثال دے طور تے ہوندے نیں، مثالاں دے نال گل چنگی لگدی ہے اور مثالے دے نال سالن چنگا لگدا۔ ایہہ جناب مثال دی طرح ہوندی ہے گل۔ اج کل ہر بندہ اپنے آپ نوں نا عقل کل سمجھ کے بیٹھا۔ اور بیبیاں، دھیاں بھیناں۔ جناب آئے نیں بھگت جی ہوری آئے نیں ساڈے نال۔ سنی بھگت جی، کیا حال ہیں بھائی صاحب؟ سنی بھگت جی، بالکل اسی خیریت نال ہیں، تندرست ہیں، خوش باش ہیں اور امید کرنے ہیں کہ تسی وی خیریت نال ہوسو، ودھیا ہوسو، پورا پریوار نوں تسی سلامت رہو۔ جناب سانجھے پنجاب تے 443 سبسکرائبر ہو گئے نیں جناب، بالکل میں دیکھے نیں، میں وزٹ کیتا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، welcome back ہو گیا، تہاڈا بے حد شکریہ، تسی ساڈے نال براڈ تے ہو۔ گل بات ہو رہی ہے کہ کچھ مائیاں ڈاکٹر کول جا کے وی آپدی عمر صحیح نہیں دسدیاں۔ ڈاکٹر پچھ لوے نا، بی بی تیری عمر کتنی ہے؟ آکھسن، ایہو کوئی 25، 26 سال ہونے، بھاویں 50 سال دے، 25، 26 سال ہوسی، چنگی بھلی آ سو، جدوں دی اس گھر چ آئی آں، میرے تے بت دی رڑی نکل گئی، میں تاں مری پئی آں تھاں تے، چنگی بھلی آ سو۔ بھاویں گٹھ گٹھ آئے ہوون جھریاں پئیاں ہوئیاں۔ بھئی عمر تاں صحیح دس، توں دوائی لینی ہے، کم از کم عمر تاں صحیح دسنی بندی ہے۔ نہ جی نہ، بچہ بن کے دوائی وی غلط لے کے وگ جانی۔ آج باجی صغریٰ بہت چپ چپ ہے۔ باجی صغریٰ کیوں چپ ہے میری بہن؟ کی ہو گیا تینوں؟ بولدی کیوں نہیں توں پئی؟ توں ساڈے نال گل بات کیوں نہیں کردی پئی؟ اللہ کرے میری پیاری بہن محترمہ صغریٰ بتول دی طرف خیر ہووے اور خیر خیریت نال ہون۔ جناب سانجھا پنجاب، بالکل جی، میں ویکھے نیں تہاڈے سبسکرائبر، بے حد شکریہ تہاڈا۔ فیض عطاری صاحب، تسی مسکرا رہے ہو۔ بھئی توں عمر تاں صحیح دس، بھئی ڈاکٹر نوں کوئی سمجھ آوے، تینوں صحیح دوائی دیوے۔ نہ جی نہ۔ اوہ دو بیبیاں نا لطیفہ ہے، گڈی چ وڑ گئیاں تے لڑن پئیاں سیٹ دی پاروں۔ کلینڈر آلے نے آکھیا، "باجی کی گل ہے؟" اس آکھیا، "جی ایہہ آہندی میں بہنا سیٹ تے، سیٹ میں پہلے ویکھی ہے، میں ملی، میں آہنا میں بہنا۔" اس آکھیا، "تسی انج کرو، جیہڑی تہاڈے چ وڈی اوہ بہہ جاؤ۔" مڑ اوہ سارے راہ سیٹ خالی ہی گئی ہے، نہ کوئی وڈی بنی تے نہ کوئی اوتھے بیٹھا۔ عمر جناب، عمر صحیح، عمر میں تینوں دس دینا، بندہ جتنی اپنی عمر دا نظر آوے، اتنی عمر ہوندی بندے دی۔ عورت جتنی عمر دی نظر آوے، اوہدی عمر اتنی ہوندی، اور بندہ جتنی عمر اپنی دسے، اوہدی عمر اتنی ہوندی ہے۔ جناب، ایہہ اندازہ ہے، اس تے تسی غور کیتا کرو۔ عورت نوں ویکھو، اوہدی تہانوں جتنی عمر تہاڈے ذہن وچ کلک ہووے، اتنی اوہ عمر دی ہوئے گی، اور بندہ جتنی عمر تہانوں دسے، اتنی عمر دا ہوئے گا نیچرلی طور تے۔ باقی جمن دی وجہ دی میں گل نہیں کر رہیا۔ بہرحال، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے تے دن دو گنا رات چار گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ نہ آوے جی۔ امی ابو کہاں ہیں؟ جی، میرے والد صاحب دے بارے پچھ رہے ہو تے میرے والد صاحب اس دنیا تے نہیں نیں، اوہ تے چڑھائی کر گئے نیں۔ سنی بھگت جی، تسی اگر میرے والد دے اپر پچھ رہے ہو تے والد صاحب میرے چڑھائی کر گئے نیں۔ والدہ میری بزرگ ہے، 120 سال انہاں دی عمر ہے، اوہ اجے زندہ نیں۔ تے تسی میرے کول ہی پچھ رہے ہو، سو صاف ظاہر میرے براڈ تے بیٹھے ہو، میرے کول ہی پچھ رہے ہو۔ جی، بابا کہاں ہیں؟ بالکل چڑھائی کر گئے نیں جی۔ اچھا، بابا آ جاندا ہے، بابا چڑھائی نہیں کر گیا، بابا ایتھے ہی ہے۔ بابا ممون دی تسی گل پئے کردے آ۔ بابا ممون ایتھے ہی ہے جی، اوہ میرا والد نہیں ہے، لیکن والد دی جگہ تے ہے، وڈا بھائی ہے، وڈا بھائی ہے۔ جناب، خیر ہووے جی۔ ہائے، محمود کو آپ کے ابو سمجھ رہا ہے۔ جی، ہن ابا ہی اوہنوں اسی کہہ سکنے آں، ہے تو میرا بھائی ہے، لیکن اگر سمجھیا جاوے تو بھائی جیہڑے ہوندے نیں نا، اوہ باپ دی جگہ تے ہی ہوندے نیں، کیونکہ باپ دی جیہڑی پگڑی ہوندی ہے، اوہ فیر وڈے بھائی دے سر تے ہی ہوندی ہے۔ تے لیکن باپ والا مزہ باپ دے نال ہی ہوندا ہے، بھائیاں دے نال نہیں ہوندا۔ لیکن اوہ اپنی ساڈی صحیح چل رہے معاملات۔ اوہ مربے پٹھے پُٹھے وڈھن واسطے گئے، ہن کنکاں دے وقت شروع ہو گئے نیں، جیندیاں نے کھانیاں نیں، کنکاں پک چکیاں نیں۔ ان کے ہمارے جدا ہیں کافی۔ ان کی عمر زیادہ کافی ہے۔ جی ساڈی عمر جیہڑی ساڈی خاندان چ عمراں زیادہ لمیاں نیں۔ میری نانی فوت ہوئی ہے 150 سال دی ہو کے، میری پھپھی ہوئی فوت اتنے ایج دی ہو کے، پر میری والدہ دی عمر کافی ساری ہے، اجے تک ماشاءاللہ تگڑیاں نیں، زندہ نیں، ٹھیک نیں۔ اس طریقے دی میں تینوں گل بات کر رہیا۔ اور عمر دا جیہڑا نا جی، میں تینوں دس بیٹھا واں بھئی لڑکی جتنی نظر آوے اوہدی عمر اتنی ہوندی، تے بندہ جتنی عمر دسے اوہدی عمر اتنی ہوندی۔ بہرحال، ڈاکٹر نوں سدھی کر دینی چاہیدی۔ بندہ گیا ڈاکٹر نوں، آہندا، کتنی فیس ہے؟ اس نے کہیا، جی 1500۔ اوہنے دتی۔ ڈاکٹر پچھیا، تینوں مسئلہ کی ہے، تینوں کیہڑی جگہ درد ہوندی؟ اس نے کہیا، یار، تینوں 1500 فیس دتی۔ اس آکھیا بھئی ہن 1500 فیس لئی تے ہن لبھ۔ اس آکھیا، یار توں دس چا۔ اس آکھیا، بھائی 1500 ہٹا، نہیں تے مڑ لبھدا رہو۔ اس طریقے دے نال کچھ لوک اس طریقے دے ہوندے نیں۔ ڈاکٹراں نوں کم از کم صحیح عمر دسنی چاہیدی۔ بالکل جی، بالکل تسی میری گل نال اگر ایگری کر رہے ہو۔ اج توں کچھ سال پہلے جدوں بھٹو نوں پھانسی لگی، فیر اوہ اخباراں دے اتوں وی اوہدی فوٹوآں ہٹا دتیاں گئیاں اور لوکاں دے دلاں تے زنگال رکھنے شروع کر دتے بھئی ایہہ بندہ صحیح نہیں، ایہہ انج سی، ایہہ اونج سی، ایہہ انج سی۔ اس طریقے کچھ لوک تہانوں کچھ لوکاں دے بارے غلط آکھسن بھئی ایہہ غلط نیں۔ جی ماشاءاللہ، جی ماشاءاللہ، اللہ پاک والدہ ماجدہ کو سلامت رکھے، صحت اور تندرستی والی لمبی زندگی دے، ان کا سایہ ہم پہ سلامت رکھے۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ کریم تہاڈے جیہڑے لواحقین اس دنیا فانی توں چلے گئے، اللہ کریم انہاں نوں کروٹ کروٹ جنت عطا کرے، کدی کوئی غم دا سایہ نہ آوے اور تسی وی سدا سلامت رہو، اسے طریقے ہسدے وسدے سانوں دسدے رہو۔ تہاڈا آنا ساڈے واسطے باعث فخر۔ باجی صغریٰ تے آپاں گل کر لینے آں تھوڑی جہی۔ جناب، آپ نے ہمیں کبھی یاد نہیں کیا۔ میں جس کام کے لیے آپ کے پاس آئے تھے، لیکن وہ ہمارا کام نہیں ہوا۔ جناب، کم کرن والا اللہ پاک دی ذات ہے، کم کرن والا اللہ پاک دی ذات ہے۔ تسی جیہڑے میرے کول کم آئے آ، میں آپدی نیک نیتی نال تہانوں اوہدا واسطے کر کے دتا سی، باقی کم کرن والا اللہ پاک ہے۔ انج ہوندا۔ میری رنگ ٹیون، رنگ لونگ ٹوٹ گئی، رنگ لائٹ ٹوٹ گئی۔ اچھا، تہاڈی رنگ لائٹ ٹوٹ گئی تے جناب میرا میک خراب ہو گیا۔ آپاں اکو جیہے آں جی۔ سنی بھگت جی، تہاڈا بے پناہ شکریہ۔ جاوید اقبال صاحب، ایہہ علامہ ہا کہ ایہہ کی آ، ایہہ مینوں تسی ضرور دس دینا۔ علامہ ایہہ اپنا واٹس ایپ تے وی ہو سکدا ہا گل بات۔ تسی دس دینا مینوں بھئی تسی علامہ دتا ہے مینوں آ کے کی کیتا وے۔ ہن میں تہاڈے انہاں دے کم دے بارے جناب تہانوں دسنا، کیونکہ جیہڑی جگہ تے گل بات ہوئی ہووے نا، اک مجمع وچ تہاڈے نال جیہڑے بندے نے کوئی گفتگو کیتی ہووے تو اس مجمع دے وچ فیر جواب دینا ہوندا ہے۔ جناب، آپ نے ہمیں کبھی یاد نہیں کیا، آپ کے پاس جس کام کے لیے آئے تھے وہ ہمارا کام نہیں ہوا۔ اللہ کریم کم کرن والا ہوندا ہے جی۔ تسی جیہڑے کم میرے کول آئے آ، میں اک نیک نیتی نال تہانوں اوہدا مشورہ دتا سی اور نیک نیتی نال کر کے دتا سی۔ تے باقی کم کرن والا اللہ کریم ہی ہے۔ تے جیہڑے غلط ملط کم لے کے میرے کول آندے نیں، اوہ وی آپ نوں کم ہی سمجھ کے آندے نیں۔ باقی جیہڑے ایہو جیہے کم نیں، ایہہ اللہ کریم تے تھوڑا جیہا فوکس کریندا ہوندا اے، اللہ کریم کم کرن والا ہوندا اے۔ ایہنوں ہن میں اولامہ سمجھاں کہ کی سمجھاں، جاوید بھائی، تسی ایہہ وی مینوں ضرور دس دینا۔ اچھا جی، باقی گل بات کر رہیا سی جناب، کیہڑی گل بات اے، میرے جاوید تے توجہ ہو گئی، ایہدی وجہ نال رنگ لائٹ ٹٹ گئی جناب۔ بھگت جی ہوراں دی اور میرا جناب مائیک خراب ہو گیا۔ مائیک خراب میرا ہویا تے رنگ لائٹ ٹٹ گئی بھگت ہوراں دی۔ آپاں ہن اکو جیہے ہی ہو گئے آں جناب۔ میں اگر پاکستان وچ تسی ہوندے تے رنگ لائٹ میں آ ویکھدے پئے او، آ جگاڑ لایا ہویا۔ ایہنوں میں وی ٹیپاں نال بدھا ہویا۔ نکا جیہا ماہیا کوئی، میں ماہیا ہی سنا دینا۔ مائیک ملا نہیں۔ بالکل جی، اجے تک مائیک نہیں ملیا۔ مینوں جاوید بھائی نے کہیا سی کہ میرے کول آ کے مائیک لے جا نور شاہ دی سرزمین تے۔ میں نور شاہ جانا سی، میرے کول نور شاہ جایا ہی نہیں گیا۔ اوتھے میرے کول جایا نہیں گیا، جس دی وجہ نال میں مائیک اوہ نہیں لے سکیا جناب۔ تے انشاءاللہ تعالیٰ اج ہی مینوں امید ہے کہ پچھلے ٹائم کول نا میں جا کے مائیک لے آواں، کیونکہ مائیک توں بغیر گزارا نہیں ہونا۔ خیال ٹی وی واسطے اسی جیہڑی ویڈیو بنانیاں نیں، اوہ مائیک نال ہی بننیاں نیں۔ تے نکا جیہا ماہیا آ رہیا جی، ماہیا میں تہانوں سنا رہیا اور ماہیا سن کے تسی لطف اندوز ہو جانا۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور دن دو گنا تے رات چار گنا ترقی عطا کرے۔ اچھا جناب، جتنے کہ احباب براڈ تے ہو، خیال ٹی وی یوٹیوب چینل نوں اپنی دعاواں وچ یاد رکھنا اور ایہنوں پنجابی وسیب نوں لائک کر دینا۔ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو، بھاویں تیرے نال رہیا ساں جی کہ ٹپے سناؤ، ٹپے۔ اچھا جناب، گا کے ٹپے سناؤ۔ گا کے مینوں ٹپے خورے آون کہ نہ آون بھگت جی، باقی انج گلاں باتاں نال مینوں ٹپے آ جانے نیں، میں اوہ تہانوں سنا دینا۔ سنی بھگت جی ہوراں دا تعلق انڈیا دے نال ہے اور ایہہ وی اک بڑے گیانی بندے نیں۔ گا کے مینوں شاید نہ آون۔ جناب، کوشش تو کرو، ٹرائی کرو۔ اچھا جناب، ٹرائی میں کردا، میں ٹرائی کردا۔ اوئے، بچیاں نوں کتاباں۔ بھائی، آپ کہہ رہے تھے کہ میں نے شادی پہ جانا ہے عید کے بعد رحیم یار خان۔ رحیم یار خان شادی تے نہیں جانا سی محترمہ صغریٰ بتول صاحبہ، میں شادی تے جانا سی عارف والے۔ میں اوتھے اک مینوں دوست ملن واسطے کراچی چوں آ رہیا، اوہدا تعلق اوتھے رحیم یار خان دے نال ہے۔ اوہ آ رہیا اوتھے رحیم یار خان توں، اوہنے آکھیا بھئی ادھا سفر میں کر کے آؤنا، ادھا تسی سفر کر کے آؤ۔ تے اوتھے اوہ ملنا سی، اوہ جانا سی، اوہ ہن جانا ہے وے، انشاءاللہ تعالیٰ تھوڑیاں دناں تیکر نا اوہ اوتھے جانا وے۔ تھوڑے دناں تک اوتھے میرا چکر لگے گا۔ اچھا جناب، بچیاں نوں میرا خیال کتاباں مل گئیاں نیں، بچے کتاباں لے کے آئے نیں تے بڑے خوش ہوئے نیں۔ اج سکول دے وچوں کتاباں بچیاں نوں مل گئیاں۔ تینوں نہیں بھیجی؟ کیوں؟ ایہہ جی کتاباں زینی دیاں، ایہہ پھڑو۔ السلام علیکم جناب، کیا حال ہے؟ شعیب احمد صاحب آکھدے پئے نیں۔ میرے موبائل چ کڈوانے نیں۔ ہاں جی۔ شعیب صاحب گوجرانوالے دی سرزمین توں جناب ساڈے نال تشریف فرما ہوئے نیں، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، ویلکم آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دیوے۔ بھائی، آپ جب جائیں تو ہمیں بتانا۔ میں جی محترمہ صغریٰ بتول صاحبہ، مینوں پکا پتہ تہاڈا اوتھے گھر بار اوتھے ہی ہے، اور جیہڑے معاملات اپنے چل رہے ہن، واٹس ایپ دے راہیں جیہڑی اپنی گل بات ہو رہی ہے، اوہدے متعلق میں وی تھوڑا جیہا مطلب ہاں سوچ وچار وچ ہاں، اور جدوں وی میں اوتھے جانا تے میں تہانوں ضرور دسنا ہے میری پیاری بہن، میں تہانوں ضرور پہلے آگاہ کراں گا واٹس ایپ دے راہیں، تے میں اس توں بعد رحیم یار خان جانا۔ اجے تک رحیم یار خان جیہڑے اودھروں آون والے لوک نیں، اوہ اجے تک نہیں پہنچ سکے۔ جیویں پہنچن گے تے میں اوتھے ضرور چلاں۔ عملاں دی شامت ہے، اپنا جیون ہی بن گیا قیامت ہے۔ اور نہیں ساڈے گماناں وچ، کتنے پینڈے نیں جڑے ہوئے مکاناں وچ، کتنے پینڈے نیں جڑے ہوئے مکاناں وچ۔ جدوں وی میں انشاءاللہ تعالیٰ رحیم یار خان میرا چکر لگدا ہے تے میں باجی صغریٰ بتول صاحبہ تہانوں ضرور آگاہ کراں گا کہ میں جا رہیا واں، اوتھے جا رہیا رحیم یار خان، اور انشاءاللہ تعالیٰ تہاڈے بھائیاں نوں میں اوتھے ملنا ہے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈے نال۔ گا کے سناؤ جناب۔ گا کے میرے کول نا میری آواز بالکل ہی، میں کوئی ہور گا کے سنا دینا جیہڑا مینوں گانا وی آسانی نال آ جاوے۔ ایہہ میرے کول میرا خیال ہے گا کے نہیں، میرے کول بابا کدوں آ جاندا تے چلو تہانوں گا کے سنا ہی دیندا۔ تے ایہہ میرے کول شاید گا کے نہ آکھیا جاوے۔ باقی اونج تسی سنو گے تے اونج مینوں کافی کچھ آ جائے گا شاعری دے وچ۔ تہانوں پتہ ہی ہے کہ اسی روزانہ دی براڈ تے میں 2 گھنٹے وی لگاتار بولاں تے شاعری دے وچ بول سکنا۔ کوئی وی سنا دیو۔ میں سنا دینا جی کوئی وی۔ جی جی بالکل بھائی، میری بہنوں سے بھی اور میرے بھائیوں سے بھی آپ نے میرے گھر جانا ضرور ہے۔ بالکل جی، میں محترمہ صغریٰ بتول صاحبہ، میں اس گل واسطے بالکل فکر مند ہاں۔ اللہ کرے انہاں دی جلدی کال موصول ہو جاوے اور میں چلے جاواں، جیہڑی میرے ذمے تسی لایا سی ذمہ داری، اوہنوں میں پورا کر کے آواں۔ میری اک کوشش ہے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ دن دو گنا ترقی دے، کدی کوئی غم دا سایہ تہاڈے تے۔ اچھا سنی بھگت، میں چن وی لا دینا ہونا، لیکن چن دے باوجود وی فیر اوہ مینوں کوئی نہ کوئی کال آ جاندی۔ ایندا کی ریزن ہے، کوئی ایہدے بارے وی ضرور روشنی پاؤ۔ خیال ٹی وی تے جناب تسی جاندے ہو، خیال ٹی وی یوٹیوب چینل نوں تھوڑا جیہا، اوہنوں وی تھوڑا جیہا کرنا ہے بوسٹ، تہاڈے تعاون نال ہی ہونا۔ جیہڑے لوک نویں آن گے ساڈی براڈ تے، اوہ اوہنوں جا کے ضرور وزٹ کرن اور اس نوں اگے، پہلے براڈ چنگی جا رہی ہے، اتے جا رہی ہے براڈ، لیکن اوہ براڈ رکن دی پتہ نہیں کی ریزن بنی، مینوں سمجھ نہیں آئی، براڈ رک گئی۔ اور فیر جناب چاند تو چن توں بعد نہیں آندی کال، لیکن میں چن لایا ہویا وچ، فیر اوہدے باوجود وی اک کال آئی ہے مینوں۔ ہو سکدا کہ اوہ ایکٹیو اس ٹائم نہ ہویا ہووے، میں دوبارہ لائی ہووے۔ میں ساہ لینا عذاب ایتھے، ستیاں آؤندے نیں اجڑن دے خواب ایتھے، ستیاں آؤندے نیں اجڑن دے خواب ایتھے۔ اور جیہڑا چوکھا، بہرحال میرے کول شاعری دے دو چار اپنے کول ہے نیں شعر اوہ میں۔ ماشاءاللہ بھائی، کافی فرق ہے۔ میں نے پوچھا تھا سسٹر سے، اس دن کے بعد ابھی تک کچھ نہیں ہوا، الحمدللہ۔ باجی صغریٰ بتول صاحبہ، میں تہانوں اک دوائی وی میں سینڈ کراں گا لکھ کے، اوہ وی تسی انہاں نوں دس دینا کہ اوہ دوائی وی لے کے استعمال کرن۔ جدوں ایہو جیہے معاملات ہوندے نیں، اوہدے جیہڑے جسمانی اثرات وی، جسم دے اتے وی اثرات جیہڑے نیں، اوہ ظاہر ہوندے نیں۔ جیہڑے جس طریقے کہ کاچو دا کٹ لگ جاوے نا، تے بعد جسم اتے نشان پے جاندے، تے دوائی لانی پیندی۔ اوہ جیہڑا چاقو ہے، چاقو لگ کے ہٹ گیا، لیکن جسم دے اتے نشان رہ گیا، اوہنوں ختم کرن واسطے دوائی دی ضرورت پیش آؤندی۔ اسے طریقے دے نال میں تہانوں سینڈ کراں گا، تسی اوہ وی انہاں نوں دس دینا، اوہدے باجی ہوراں نوں فون کر کے دس دینا، انہاں نوں انشاءاللہ تعالیٰ ضرور شفا ہوئے گی۔ اللہ پاک انہاں نوں شفائے کلی عطا کرے، کیونکہ توں تے پہلے ہی دکھاں درداں دی ماری ہوئی، اگے تیرے سارے چھڈ کے تینوں اس دنیا توں چلے گئے نیں، اور اللہ کرے کہ تہاڈے بھائی، تہاڈیاں بہناں تہاڈے نال وفادار رہن اور تسی سدا سلامت رہو، کدی دکھی نہ ہوو۔ ایہہ ساڈی جیہڑی ایہہ یوٹیوب فیملی، چھوٹی جیہی فیملی ہے ساڈی یوٹیوب دے اتے۔ کافی عرصے توں میں وی لائیو آ رہیا واں، اس توں علاوہ میں اپنے ولاگ وی بنا کے اپلوڈ کر رہیا، تسی ویکھ رہے ہو، اور ایہنوں میں یوٹیوب نوں چھڈ وی نہیں سکدا۔ اللہ آپ کو صحت دے۔ اللہ حافظ جاوید صاحب، اللہ حافظ جناب، اللہ پاک تہانوں وی صحت دیوے۔ اچھا جناب، تہانوں میں نا اس نوں، چینل نوں چھڈ، لے دروازہ بند کر کے جا، چینل نوں وی نہیں چھڈ سکدا، اس تے ورک we کر رہیا واں، لیکن ایہدی پروگریس بہت گھٹ ہے۔ اوہ تہاڈے تعاون نال ہونی پوری۔ آمین آمین۔ ہمیں تو بہت لوگوں نے ڈرایا ہوا تھا کہ سی ٹی سکین کرائیں، یہ کرائیں، وہ کرائیں، ان کی نظر چلی جائے گی، یہ ہوگا، وہ ہوگا۔ کچھ وی نہیں ہوئے گا باجی صغریٰ بتول صاحبہ۔ جیہڑی بیماری ہوندی، اوہدا ہی علاج اگر ہووے تاں فیر، ہن ویکھو نا، پیر چ کنڈا لگ جاوے تے سر بنھن نال درد تے نہیں نا ہٹنی، کنڈا کڈھنا پینا نا۔ اس طریقے جیہڑی وی کوئی بیماری ہے، اوہدی تشخیص اگر صحیح طریقے نال ہو جاوے تاں اوہدا علاج بالکل ممکن ہوندا تے بڑا آسان ترین علاج ہوندا ہے۔ اور تسی عرب دی سرزمین توں، اپنے اک واری وی ملاقات نہیں ہوئی، کافی ملاقاتاں ہو وی گئیاں نیں، کیونکہ میں تہاڈے سامنے بیٹھا ہاں، اپنی گل بات ہو رہی ہوندی۔ تسی میری پیاری بہن ہو، میں تہاڈے نال، میں سچ بول کے رشتہ توڑن دی کوشش کراں گا، جھوٹ بول کے کسے دا اعتبار نہیں خراب کراں گا۔ ایہہ پکی ٹھکی گل ہے اور اس گل نوں اپنے دل دی تختی اتے بے شک نوٹ کر لینا۔ سچ بول کے رشتہ بے شک خراب کر لوو، لیکن جھوٹ بول کے کسے دا اعتبار خراب نہ کرو۔ اعتبار خراب ہو جاوے تے دوبارہ بحال نہیں جے ہوندے۔ جناب، چلو بائے۔ چلو بھئی، کیویں آکھدے پئے ہو جناب بھگت صاحب، کتے جانا چاہ رہے ہو؟ تسی تے دکان تے ہوندے ہو، دکان تے کیہڑا کوئی کم، کیہڑے پاسے جا کے کم کرنا؟ کنک تے تسی نہیں وڈھنی کہ لگ پئے ہو؟ دیکھتی آنکھوں، سنتے کانوں، آپ کو محمد ثقلین سیالکوٹی کا سلام پہنچے۔ محمد ثقلین سیالکوٹی صاحب جناب تشریف بالآخر لے آئے نیں۔ تہانوں اسی پہلے یاد کر رہے سی محمد ثقلین سیالکوٹی صاحب، براڈ تے تہاڈا ذکر خیر ہوندا رہیا کہ جناب کچھ ساڈے ایسے پیارے ویر نیں جیہڑے آ کے ساڈے نال، سانوں جناب انتظار کردے نیں، براڈ تے نہ آئیے تے کال وی کردے نیں، جنہاں وچ محمد ثقلین سیالکوٹی وی شامل ہن، اوہ تشریف لے آئے۔ بالکل درست کہا آپ نے۔ ایہہ آج پرانی یادیں تازہ ہو گئیں، ماشاءاللہ۔ جس گلاس میں آپ پانی پی رہے تھے، میری نانی امی یہ برتن استعمال کرتی تھی۔ جی بالکل جی، میں ایہی برتن استعمال کرنا اے۔ ویکھو جی، میرے کول ایہی برتن، میں ایہی استعمال کرنا ہوندا۔ اور کافی لوکاں نے ڈرایا کہ تے اوہ تے ویچ دیو تے ایہہ کر دیو۔ میں کہیا نہیں ویچنے، ایہہ ساڈی پرانیاں یاداں نیں۔ ایہناں نال ساڈے، اوہ نا اک گھر مہمان چلا گیا، جدوں رات نوں گیا نا، اوہنوں سٹیل دے گلاس وچ نا، اوہ ایڈا کو چھوٹا جیہا، اوہدے وچ اوہنوں ددھ دتا گیا، اوہنے پی لیا۔ جدوں صبح دن ہویا نا، اوہنوں کانہہ دے گلاس وچ، ایڈے وڈے گلاس وچ لسی دتی گئی۔ اوہ بیٹھا ہن گلے نال لا کے گلاس نوں، آہندا، "راتیں کتھے آں؟" جناب، اک آہندے اک صبر، اکو گلاس کافی اے۔ ہن جناب چھوٹے چھوٹے گلاس آ گئے نیں کچ دے، مہمان نوں اک واری دئیے نیں پانی۔ ویسے تاں ہن پروفیشنل کم ہو گیا، پانی دی جگہ تے بوتل دے دیندے نیں، اگلے دی پیاس ختم ہووے یا نہ ہووے، آہندے نیں بس جی پورا ہو گیا۔ اس واسطے جناب ایڈے وڈے گلاس تاں ہونے چاہیدے نیں بھئی اک گلاس پیون نال کھاتہ سدھا ہو جاوے۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، میں تہاڈی گل نال ایگری ہاں۔ جی ہاں، میں سویا ہوا تھا، میں نے دیکھا کہ ابھی موبائل پر کہ آپ کی لائیو۔ بالکل جی، سکلین صاحب، تہانوں اسیں یاد کر رہے سی، بے حد شکریہ۔ اج باجی صغریٰ بتول صاحبہ نے بڑی سوہنی گل کیتی۔ لو you from Sunny بھگت جی۔ سنی بھگت دے کچھ دوست آئے نیں ساڈے نال، تہانوں اسیں ویلکم آکھنے آں۔ ہرنام جی، تہانوں ویلکم ہو گیا۔ ہرنام سنگھ، ہرنام سنگھ نیں، ہرنام کمبوج نیں، ایہہ اتنا کو لکھیا جی، ہرنام، تہانوں ویلکم ہو گیا۔ تسیں ساڈی براڈ تے آ، سنی بھگت دے بردر نیں، ویر نیں جناب ساڈے، تسیں سر دے تاج ہو۔ جناب، کافی سارے لوک تشریف فرما ہوئے نیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تسیں مسکرا رہے ہو، اللہ پاک تہاڈی مسکراہٹ نوں ہمیشہ سلامت رکھے۔ لو فرام سنی بھگت جی۔ جناب، ہن تہاڈا نام مینوں اللہ کرے پڑھنا آ جاوے کہ آئیورل ڈے گیمنگ۔ جی ہاں، جی تہاڈا بے حد شکریہ، تسیں ساڈی براڈ تے آئے۔ سنی بھگت جی، تہاڈا بے پناہ شکریہ، تہاڈے دوست آندے نیں ساڈے نال، اسیں ویلکم آکھنے آں۔ اور جی ہاں، میں آج گھر پر ہی تھا۔ محمد ثقلین صاحب، تہاڈا بے حد شکریہ، تسیں گھر تے ہی ہو، اپنے گھر۔ ہم نے بھی سنبھال کے رکھے ہوئے ہیں میری نانی امی کی چیزیں کے اوپر میری امی کے۔ جی بالکل جی، ایہہ برتن جیہڑے نیں نا، ایہہ ناپید ہو گئے۔ ویکھے نا کتنیاں یاداں جڑیاں ہوئیاں نیں ایہناں برتناں دے نال وی، کچھ گئے گزرے ویلیاں دیاں۔ جناب، گھڑی والا، کے آہندے، گھڑی والا گلاس۔ ہاں جی، گلاس ہے جی، بالکل جی، بالکل، گلاس دی گل بات ہو رہی۔ جناب سنی بھگت دے ویر جناب ساڈے نال آئے نیں، آکھدے پئے نیں بھگت بتا دو۔ کی آکھدے پئے ہو جناب تسیں؟ بھائی جی، پتلے ہونے کی دوائی بتا دو۔ پتلے ہون دی دوائی جناب میں تہانوں بالکل دس دینا واں۔ پتلے ہون دی دوائی، میرے خیال ٹی وی یوٹیوب چینل اتے اک میں ویڈیو اپلوڈ کیتی سی پتلے ہون واسطے، بالکل آسان ترین نسخہ۔ تسیں اوہ بناون دا طریقہ وی ہے، سارا اوہدے تے سمجھایا گیا ہے۔ تسیں ضرور وزٹ کر لینا خیال ٹی وی، KHYAL T V, خیال ٹی وی تسیں وزٹ کرو گے، پتلے ہون دی کم از کم 200 ویڈیو لائیاں ہوئیاں نیں اور آسان ترین طریقے نیں اس تے۔ ضرور تسیں ایہنوں وزٹ کر لینا تے یقین جانو تسیں ان شاء اللہ تعالیٰ سمارٹ ہو جاؤ گے، سمارٹ ہوو گے ضرور۔ جی ہاں جناب، ابھی وہ گلاس مہنگے ہیں۔ محمد ثقلین صاحب، اسے طریقے گل ہے۔ ایہہ جناب جی کچھ پرانیاں یاداں ساڈے کول ہے نیں۔ مینوں آکھدے نیں کہ توں اوہ اگلا ہی کم کرنا۔ میں کہیا اگلے لوک دل دے سچے، گل دے پکے، کوئی منافقت نہیں۔ جو گل اوہناں دے منہ چ ہوندی سی، اوہ اوہناں دے دل چ ہوندی سی۔ ہن لوکاں دے دل چ ہور گلاں نیں، منہ تے ہور گلاں نیں۔ ہاں جی، اس طریقے دے لوک آ چکے نیں مارکیٹ وچ۔ شعیب اباب، ہم سب جناب گوجرانوالے دی سرزمین دے نال تعلق ہے۔ میں اس وقت کام پر ہوں، میں کھانا کھانے لگا ہوں، اللہ حافظ۔ شعیب صاحب، تسیں کھانا کھاؤ، اپنے کم ولے توجہ دیو۔ براڈ تاں رات نوں وی آندی، رات 9 وجے، 8 وجے، اور دن نوں وی آندی، تے تسیں جناب اپنا کم اتے فوکس رکھنا، کم ضروری نیں، براڈ بالکل کوئی ضروری نہیں۔ اور جیہڑا فری ٹائم ہووے، اوہدے چ عنایت کر دتا کرو، تہاڈی زیارت ہو گئی، اتنا ہی ساڈے واسطے کافی۔ محمد ثقلین آکھدے پئے نیں، سنی بھگت جی کیسے ہو؟ جناب سنی بھگت جی ہوری، جناب ساڈے نال محمد ثقلین سیالکوٹی صاحب پچھ رہے نیں، سنی بھگت جی ہوری تسیں کیسے ہو؟ فیاض عطاری صاحب آکھدے پئے نیں کہ پتلا ہونے کی دوائی۔ بالکل جی، پتلے ہون دی دوائی میرے خیال ٹی وی یوٹیوب چینل تے کافی ساری ویڈیو لگیاں ہوئیاں نیں اور اوہ تسیں ضرور وزٹ کر لینا۔ حمزہ شبیر، welcome back ہو گیا جناب تہاڈا۔ شاباش جناب حمزہ، حمزہ شبیر صاحب، welcome back ہو گیا تہاڈا جناب، تسی ساڈی براڈ تے تشریف لیا، بڑا چنگا لگا۔ بھائی میں جا رہی ہوں، میرے بچے آ گئے ہیں، میں ان کو کھانا دے دوں، اسکول سے ابھی آئے ہیں۔ اگر آپ براڈ پہ ہوئے تو میں پھر دوبارہ۔ بالکل جی محترمہ صغریٰ بتول صاحبہ، میں براڈ تے ہی ہاں۔ تسی کھانا دیو تسلی نال بچیاں نوں، کھانا کھوا کے اس توں بعد جدوں تسی فری ہووو، فری ٹائم سانوں عنایت کرنا ضرور۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تہاڈے نال میں گلاں باتاں کافی ساری کرنیاں سی گزرے وقت دی گل نوں لے کے بہوں واسطے، لیکن تسی جا رہے ہو تے انشاءاللہ تعالیٰ لوٹ کے آؤندے ہو واپس تے فیر آپاں اس موضوع تے گل کرنے آں۔ خیال ٹی وی جی فیاض عطاری صاحب نے لکھ کے بھیجیا اے، اسے طریقے سپیلنگ لکھو گے تے تہانوں خیال ٹی وی دا اوہ نظر آ جائے گا۔ حمزہ شبیر، تہاڈا welcome back ہو گیا جناب، بے حد شکریہ۔ بھمبر دے بارے مینوں ضرور دسو، بھمبر کیہڑی جگہ تے ہے جناب، جتنے کہ احباب ہو، کیونکہ حمزہ صاحب ساڈے جناب یوٹیوب دا حصہ بنے نیں، ساڈی فیملی دے نال ایہہ وی جناب تشریف لے کے آئے نیں، ساڈی فیملی دا حصہ بنے نیں۔ حمزہ شبیر صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ سنی بھگت جی آکھدے پئے نیں، میرے سبسکرائبر 786 ہو گئے نیں۔ اچھا، سنی بھگت جی ہوراں the channel جیہڑا ہے، اس تے لائیو کردے نیں پب جی۔ اگر کسے نوں پب جی دا شوق ہے، پب جی ویکھنا چاہندے نیں تے بڑا وڈا پلیئر ہے، تسی ایہناں the channel نوں ضرور سبسکرائب کر لینا۔ ایہناں دے چینل تے پب جی دی ہوندیاں نیں ویڈیو۔ ایہہ سنی بھگت جی جیہڑے انڈیا توں نیں ساڈے نال۔ اچھا جناب، میرے سبسکرائبر 786، یعنی کہ 786۔ 786 دا مطلب ساڈے پاسے اسی الحمدللہ مسلم ہاں، مسلمان ہیں اور سانوں 786 بسم اللہ شریف نوں آکھدے نیں ساڈے پاسے۔ بالکل جی، 786 تہاڈے ہو گئے نیں۔ ایہہ پاکستان مسلماناں واسطے بڑا مبارک ہے کہ ایہہ ورڈ ہے جناب۔ سروس کم ہے، سروس محمد ثقلین صاحب، سروس پہلے کم ہون دی وجہ توں میں براڈ توں ہٹ گیا سی۔ مینوں فیاض عطاری صاحب نے مشورہ دتا کہ تسی براڈ توں ہٹو، دوبارہ آؤ۔ میں دوبارہ آیا تے فیر براڈ چلن لگ۔ کملا تے نہیں ہویا، ایہنوں پچھو خاں، سورج کولوں سایہ منگدا پھردا ہے۔ کملا تے نہیں ہویا، ایہنوں پچھو خاں۔ تے ہے دس رہے ہیں، میں ہی دس رہا۔ اسے طریقے کملا تے نہیں ہویا، ایہنوں پچھو خاں، سورج کولوں سایہ منگدا پھردا اے اور نیرے نال متھا لائی رکھدا اے۔ جگرا ویکھو نکے جیہے ٹٹانے دا، ہنیرے نال متھا لائی رکھدا اے۔ جگرا ویکھو نکے جیہے ٹٹانے دا، اور رات پئی تاں انھیاں وانگوں لبھے گا۔ دینہہ ہووے تاں یاد نہیں آؤندی دیوے دی۔ رات پئی تاں انھیاں وانگوں لبھے گا، دینہہ ہووے تاں یاد نہیں آؤندی دیوے دی۔ اور جناب، باادب باملاحظہ ہوشیار کوئی جوڑا پکھیاں دا، تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ تینوں شالا کجھ نہ ہووے، میرا چانن اکھیاں دا۔ اور میرے بارے غیراں توں کی پچھدا ایں، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں، پہلے اپنے دل دے کولوں پچھ لویں۔ اور گلشن اتے جیہا جادو چلیا اے، سارے پکھو مونجھے ہوئے لگدے نیں۔ اور چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں، ہنس وچارے کاواں کولوں ڈردے نیں۔ اور ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، جثیاں دے وچ روحاں بھلی پے گئیاں۔ گڈ نائٹ میں سنائے جا رہے ہو۔ کی آکھدے پئے ہو جناب؟ گڈ نائٹ میں سنائے جا رہے ہو، رات نوں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ناڑاں دے وچ حرصاں لہو سکا چھڈیا، جثیاں دے وچ روحاں بھلی پے گئیاں۔ اور میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ اچھا جناب، بڑی اک نا سنی بھگت جی اور باقی جتنے کہ میرے یوٹیوب فیملی دے جناب ممبر نیں، جتنے کہ یوٹیوب فیملی دے احباب نیں، ساریاں واسطے گل اے، مینوں لوک مذاق بڑا کرن لگ پئے نیں۔ یار، حیرت والی گل، او بھئی ویڈیو میں بنائینا یار، تکلیف اوہناں نوں، پیکج میرا لگدا وے۔ او ایتھوں میں باہر نکلاں نا تے میرے منہ اتے گل گھٹ کردے نیں، مگروں میں سن رہیا یار، ایہنوں کوئی کم اے؟ ایہنوں ویڈیو بناون توں بغیر کم ہی کوئی نہیں۔ ایہہ کیہڑے کھاتے نوں لگ پیا؟ جدوں ایندا چینل چلے، سانوں ضرور دسیں۔ ایہہ جناب گلاں سنن نوں مل رہیاں، ایہہ گلاں مینوں چینل توں پچھے نہیں آون دے رہیاں۔ نہیں تے میں کدوں دا خوارے بریکاں لا جاندا۔ ایہہ گلاں ہن جدوں سنیدیاں نیں تے میں ایہہ سوچنا بھئی ہٹ گیا نا تے ساری زندگی ایہہ میرے مگروں اولامہ ہی نہیں لاہنا۔ لے، چینل بنایا، چلا لے نہیں، ایہہ اولامہ ہی میرے مگروں نہیں لاہنا۔ اس واسطے میں مڑ اک واری سوچ کے آ جانا بھئی اج براڈ کرنی، براڈ لگ سپاٹو جانا جناب۔ براڈ نے کوئی 1000 بندے تکر چلے جانا، اتنیاں لوگاں ویکھ لینا، اتنیاں لوگاں ویکھ، ایہہ سوچ کے میں مڑ دوبارہ آ جانا۔ وہ مذاق نہیں کرتے بلکہ حسد کرتے ہیں۔ محمد فیاض عطاری صاحب، ہن اتنا تاں مینوں اندازہ نہیں حسد کردے نیں یا مذاق کردے نیں، ہوندا میرے نال ضرور اے۔ روزانہ جدوں وی میں باہر گلی چ جانا ہے، مسجد واسطے چلے جا رہیا ہاں یا کسے، میں ہن کل تار جڑاون واسطے گیا، پمپ دی تار سڑی ہوئی سی، اوتھے اندر دو بندے بیٹھے ہن، دوویں آپس دے کن دے وچ کچھ نہ کچھ گل کرن لگ پئے۔ تے مینوں سمجھ آ گئی کہ چینل دے متعلق گل کر، مڑ زور نال قہقہہ لا کے ہسے۔ یہ باتیں ہی تو آپ کی ہمت بڑھاتی ہیں۔ بالکل جی، ایہہ گلاں مینوں اس توں پچھے نہیں ہٹن دیندیاں۔ میں آکھنا ایہہ چاہ رہیا، اگر تہاڈے تے کوئی تنقید کر رہیا ہووے تے یاد ضرور رکھنا۔ ہو سکدا ہے کل نوں تسی کامیاب ہووو تے اوہ وی انہاں لوکاں دی صف وچ کھڑا ہو جاوے جنہاں لوکاں نے تہاڈے نال خوب تعاون کیتا ہووے اور انہاں تعاون کیتے ہویاں دا حق، انہاں دا پروٹوکول اوہ بندہ نہ لے کے چلا جاوے۔ اس واسطے آکھ رہیا کہ انہاں نوں یاد رکھنا ہے، ایہو جیہے لوکاں نوں جیہڑے تہاڈے کامیابی تے، ناکامی تے ہسدے ہن اور کامیاب ہون تے پریشان ہو گئے اور بعد دے وچ انہاں نوں جدوں پتہ چلا کہ ایہہ تے بندہ ہن کامیاب ہو چکا ہے، تے فیر انہاں لوکاں دی صف وچ رل کے آ گئے جیہڑے تہاڈے موافق بندے ہن، اوہ انہاں وچ کوئی موافق بندیاں دا حق نہ مری جاوے۔ ہم سب آپ کے ساتھ ہیں۔ محمد فیض عطاری صاحب، مینوں تہاڈے تے پراؤڈ ہے، مینوں تہاڈے تے بڑا سارا فخر ہے۔ میری یوٹیوب فیملی، جتنے کو لوک میرے نال ہو، تھوڑے سہی کم دے نیں، تھوڑے سہی محبتاں والے نیں، تھوڑے سہی مخلص نیں۔ سانوں تھوڑے چاہیدے نیں، لیکن مخلص ہوون، پیار محبت کرن والے ہوون۔ اور کون آہندا یوٹیوب توں میں کمائی نہیں کر سکیا؟ میں یوٹیوب توں اتنے مخلص دوست اکٹھے کیتے نیں کہ جدوں وی میرے پیر وچ کوئی کنڈا لگدا ہے تے تکلیف انہاں نوں وی ہوندی۔ ایہو جیہے مخلص دوست اکٹھے کر لئے نیں۔ تسی کی سمجھدے ہو، سوشل میڈیا نے کچھ نہیں دتا؟ بڑا کچھ دتا سوشل میڈیا نے۔ اتنے پیار کرن والے جی میری زندگی چ لے کے آ گئے، اور میرا اتنا خیال ہی نہیں آ کہ ایہو جیہے لوک میری زندگی دے نال میرے نال جڑ جان گے۔ ایہہ میرا خیال ہی نہیں آ۔ ایہہ یوٹیوب دی بدولت ہویا سارا کچھ۔ تے اس توں وڈی کمائی میں کوئی وی نہیں سمجھدا۔ باقی روزی روٹی دا جیہڑا ذمہ اے، ایہہ اللہ کریم اپنے ذمے رکھیا ہویا۔ اگر انسان دے ذمے روزی روٹی ہوندی نا، تے تہانوں سب توں زیادہ جیہڑی اموات نظر آنی اے، اوہ بھکھ دی وجہ توں آنی اے۔ اگر کسے انسان دے ذمے ہوندی نا روزی روٹی، تے سب توں گھنیاں موتاں بھکھ دی وجہ توں ہونیاں ہن۔ اس واسطے اللہ نے ایہہ بڑا انصاف کیتا کہ موت اور رزق اللہ نے اپنے کول رکھیا، باقی انسان نوں بہت کچھ عطا کیتا اللہ نے، اور بندہ بندیاں واسطے، اپنیاں واسطے کچھ نہیں کر پا رہیا۔ چلیا اے قانون اجیہا جنگل دا، ہنس وچارے کانواں کولوں ڈردے نیں۔ ایہہ جناب، بالکل جناب، جنگل دا قانون اے، ہنس کانواں کولوں ڈردے پھردے نیں۔ وقت ویکھ لو کیہو جیہا آ گیا۔ میں کدے وی مردا نہیں ساں ویری توں، مینوں میرے گھر دے ماری جاندے نیں۔ گھر دیاں دی ہمت اگر ہووے نا نال نال، آکھدے نیں بندہ گھر وچوں بہادر ہو کے نکلدا ہے، گھر وچوں بزدل ہو کے نکلدا ہے، گھر وچوں ہی سمجھدار ہو کے نکلدا ہے، گھر وچوں ہی پاگل ہو کے نکلدا ہے۔ بالکل درست کہا آپ نے۔ حسد کرنا، غرور کرنا ایک ہی بات ہے، یہ اللہ کو پسند نہیں ہے۔ محمد ثقلین صاحب، تہاڈے ورگے دل اگر دنیا دے وچ پا دتے جاون، ہر انسان دے وچ تہاڈے ورگا دل ہووے، تے میں سمجھنا کہ دنیا نوں 1 گھنٹے دے وچ صحیح کیتا جا سکدا ہے۔ محبت کرن والے، اگلے دی کامیابی اتے خوشی مناون والے لوک اور اگلے دی دکھ اتے غم کرن والے لوک، ایہہ بہت گھٹ رہ گئے نیں۔ ہن الٹا جیہا چکر ہے، اگلے دے غم اتے قہقہہ لیندے نیں، اگلے دی خوشی اتے ناراض پریشان ہو جاندے نیں۔ ایہہ الٹا جیہا چکر چل رہیا، ایہہ منافقت دی اخیر ہے۔ میں تے ایہو جیہے لوک وی ویکھے نیں جناب، دو بھائی جا رہے ہون، اک بھائی دی کوئی تعریف کر دیوے تے دوسرا جیلس ہو جاندا ہے، ایہدی کیوں تعریف ہوئی؟ بھئی ہن کرن والے نوں پچھ کیوں کیتی، اوہنوں کچھ تے نظر آیا ہوسی نا اوہدے وچ، جیہدی وجہ نال اوہنے تعریف کر دتی۔ توں اوہنوں کول پچھ کیوں ایہنوں سوہنا کیوں ایہنوں آکھیا، ایہنوں کیوں آکھیا توں بھئی سگھڑ، سیانا، سمجھدار کیوں آکھیا؟ ایہہ ہن اگلے کول پچھ نا جیہڑا بندہ کر رہیا ہے، اوہنوں کچھ نہ کچھ تے نظر آیا۔ اتن تکر حسد ہو چکا ہے۔ میاں بیوی دے درمیان حسد، ماں باپ دے درمیان حسد، بھیناں بھائیاں دے درمیان حسد۔ ہمت مرداں مدد خدا، آکھدے پئے نیں جناب محمد ثقلین صاحب۔ بالکل جی، ہمت ہووے مرداں دے کول تے مدد خدا ضرور کردا، اور جیہڑے ہمت توں عاری نیں ثقلین صاحب، انہاں دی خدا وی مدد کوئی نہیں جی کردا۔ گل سچی ہے تہاڈی، پکی گل ہے، اور ایہہ گل مینوں پسند وی آئی ہے۔ جناب ہیلو ثقلین بھائی جی، سانجھے پنجاب توں جناب پریتم کمبوج ہیلو آکھدے پئے نیں تہانوں، تسی انہاں نوں جواب خود ہی دے دیو۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ جدوں دو بھراواں دی گل مکاون واسطے تریا آ جاوے نا، تے سمجھ لو اس گھر دا اللہ ہی وارث ہے۔ میری نانی اور امی کہتی تھی کہ جو گھر سے رجا ہوا، رج کے جاوے، اوہنوں باہر وی بھل کردے نیں۔ بالکل جی، ہن وی گلاں کردے نیں، سیانیاں دیاں گلاں سچیاں نیں کہ گھر وچ بندہ کھا کے جاوے تے باہروں وی لوک جیہڑے نیں اوہ آ پچھ لیندے نیں بھئی کھانا کھانا ہے، اور گھر وچ بندہ بھکھا چلا جاوے تے باہر دے فیر کی پچھنا سن۔ آکھدے پئے نیں جناب پریتم کمبوج نوں، آکھدے پئے نیں محمد ثقلین صاحب، گڈ فرینڈ پریتم کمبوج جی۔ پریتم کمبوج جی۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا جناب، روزی روٹی اللہ دیون والا ہے۔ آپ ہمت کرو، اللہ آپ کو بہت کچھ دے گا جی۔ روزی روٹی بڑی دے رہیا جی، کدی بھکھا نہیں سمن دتا سو، اتنا تھوڑا ہے۔ دو ٹائم رج کے اسی روٹی کھانے آں الحمدللہ۔ سب توں وڈی جیہڑی دولت اوہ میرے کول ہے، تہاڈے کول وی ہے۔ سب توں وڈی دولت ہے انسان دی صحت، طبیعت۔ ایہہ سب توں وڈا رزق ہے، صحت طبیعت دا صحیح ہونا۔ اس توں جیہڑا بعد دا درجہ ہے رزق دا، اوہ درجہ ہے جناب دوستاں دا مخلص زندگی چ آنا۔ اس توں بعد دا جیہڑا درجہ ہے رزق دا، اولاد دا نیک ہونا، ایہہ وی رزق وچ شامل ہے۔ جیہڑا سب توں ادنیٰ درجہ ہے نا، اوہ ہے روزی روٹی۔ سب توں ادنیٰ درجہ روزی روٹی ہے۔ اگر تہاڈی زندگی وچ روزی روٹی دی فراوانی ہے تے صحت طبیعت صحیح نہیں ہے، تے سمجھ لو کہ ادنیٰ درجہ تہانوں اللہ دے رہیا ہے۔ باقی جیہڑا اعلیٰ درجہ ہے رزق دا، اوہدے تے تسی اللہ کولوں معافی منگ لو کہ یا اللہ، کی غلطی ہو گئی ساڈے کولوں۔ اسی ٹھیک ہے، انسان ہیں، غلطی دا پتلا ہے، غلطی ہو سکدی ہے، لیکن ساڈے کول ایڈا ساڈا وڈا رزق نہ کھو، ساڈی صحت نہ کھو۔ اللہ تعالیٰ کی ہستی بہت بڑی ہے، بے نیاز ہے۔ بالکل جو بے نیاز ہے، اوہ چاہوے تاں جناب فقیر نوں بادشاہ تے بادشاہ نوں فقیر کر دیوے، چاہوے تاں ذرے نوں سونے دی ڈلی بنا دیوے اور چاہوے تاں سونے دی ڈلی نوں کنکر ریت دا بنا دیوے۔ ایہہ اوہ بڑی وڈی ہستی جناب۔ چار بھراواں دے وچ گل مکا لیندا، بھیڑی قسمت والا، ماڑی قسمت والا تھانے جا وڑیا۔ اگر دو بھراواں دی گل تریا مکاون واسطے غیر بندہ آ جاوے تے سمجھ لو کہ انہاں دے رشتیاں دا اللہ ہی وارث ہے۔ اللہ لے کے اس گھر تے اپنا خاص فضل رکھے، جس گھر دے رولے تیسرا بندہ مکاون واسطے باہر دا آوے۔ اور ایسے کر کے اوہنوں پلتی نہیں آندی، سوچاں دی سولی تے چڑھیا رہندا ہے۔ بالکل جی، جیہڑے سوچاں دے سولیاں دے نال چڑھے رہندے نیں، اوہنوں پلتی نہیں آندی۔ سوچ دی سولی جیہڑی ہے نا، ایہہ سوچ سوچ کے سال گزارے، سوچ دی سولی اتے میں اکھراں دے روپ سنوارے، سوچ دی سولی اتے۔ اور میرے دیس چ غربت والی کالک نظر نہ آوے، جے حاکم اک رات گزارے سوچ دی سولی اتے، جے حاکم اک رات گزارے سوچ دی سولی اتے۔ اور ایسے کر کے اوہنوں پلتی نہیں آندی، سوچاں دی سولی تے چڑھیا رہندا ہے۔ اللہ پاک بچاوے جیہے چانن توں، جیہنوں تکیاں بندہ انھا ہو جاوے۔ ایہو جیہے رزق روٹی نوں کی کرنا جناب، جیہڑا وبالِ جان بن جاوے۔ اور ایہو جیہے چانن نوں کی کرنا جیہنوں ویکھ کے بندہ انھا ہو جاوے۔ ایہو جیہی شہرت نوں کی کرنا ہے کہ جناب جیہدی شہرت توں تہاڈے بچے بعد دے وچ شرمندگی محسوس کرن۔ شہرت تے اس طریقے دی ہونی چاہیدی کہ بعد وچ فخر نال کوئی کہوے کہ ساڈا بھائی آ جیہڑا دنیا تے جا رہیا ہے۔ اک ہور گل، جیندیاں اک وی پھل نہ کھڑیا، مویاں قبر تے ہلے ہوسن۔ جناب، جیندیاں تے کوئی تار خبر لیندا نہیں، مرن توں بعد بڑے رشتہ داریاں نکلدیاں نیں۔ اک فوتگی ہوئی، لوگ کافی تعداد وچ جنازے نال شامل ہن۔ اوتھے اک سیاسی بندہ وی آ گیا، جیہڑا سیاست دے نال ریلیٹڈ آ، اگوں ووٹ وی آ رہے ہن۔ اوہنے ہن جنازہ پڑھیا تے بعد وچ آکھن لگ پئے لوگاں نوں مخاطب کر کے کہ مرن والے نال میرے کافی تعلقات اچھے ہن، مرن والے دے نال کافی ملاقاتاں ہوئیاں نیں میریاں۔ وچوں اک بندہ بولیا، اس آکھیا، "مائی مری اے، کوئی ہوش کر، کیوں لتر جھلوں؟" اس طریقے دے نال مرن توں بعد اوہدے نال اوہ جناب اپنی رشتہ داریاں کڈھن پوندے نیں۔ جدوں بندہ یا تاں مشہور ہو جاوے تے فیر رشتہ داریاں نکلدیاں نیں تے کڈھن پوندے نیں کہ ہن اٹھی جا چاہ پی کے میرے کول، میرا بڑا دوست ہے، میرا رشتہ دار ہے، بیلی بھرا ہے۔ جناب، ناکامی دے وچ جنہیں تہاڈا ہتھ تھامیا ہووے نا، اوہنوں نہیں بھلنا چاہیدا۔ لیکن فطرت انسان ہے، جدوں انسان نوں اکھاں ڈھیندیاں نیں، سب توں پہلے سوٹی اوہ سٹدا جنہیں اوہنوں اکھاں دتیاں ہون۔ ایہہ انسان دی فطرت وچ شامل ہے۔ بالکل جناب، تہانوں گل دی سمجھ آ گئی ہوسی۔ کوئی کمنٹ تے کرو، کوئی یار جواب تے دیو۔ اس واسطے جناب، چڑھدے سورج نوں دے سارے سلام کرن والے لوگ نیں، ڈھلدے پرچھاویں دا جناب کوئی واقف نہیں بندا جی۔ بالکل سچی گل ہے جی، سچی گل اسے طریقے ہے جی کہ تہانوں ایہہ سچی گل لگی، مینوں وی چنگا لگا۔ اور نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے دے، میں کوئی جھولی چک تے نہیں ہاں بھائیا جی۔ میں نہیں جاندا میں ڈیرے کسے وڈیرے دے، میں کوئی جھولی چک تے نہیں ہاں بھائیا جی۔ ایویں تھارے تھارے لبھدا پھردا ساں، میرا چور تے میرے اپنے اندر سی۔ اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ آپ کو کسی چیز کی کمی نہ آنے دے۔ محمد ثقلین صاحب، تہاڈے ورگے دوست، مخلص دوست، ایہہ رزق وچ شامل نیں اور رزق دا دوسرا درجہ ہے۔ اچھے دوست، مخلص دوستاں دا ہونا، ایہہ رزق دا دوسرا درجہ ہے۔ اللہ نے دوستاں نوں رزق دے زمرے چ رکھیا ہے۔ پہلا درجہ اچھی صحت، ایہہ وی رزق دا درجہ ہے۔ دوسرا درجہ مخلص دوستاں دا تہاڈی زندگی چ آنا، ایہہ وی رزق دا اک درجہ ہے، دوسرا درجہ۔ سب توں ادنیٰ درجہ رزق روٹی ہے۔ اس واسطے اسی رزق روٹی دی خاطر سکے بھائی نوں بھائی قتل کیتا جا رہیا ہے۔ سکے بھائی دے نال اسی ونجا کے بہہ جاندے آں، محلے دار نال ونجا کے بہہ جاندے آں، صرف چند ٹکیاں دی خاطر، جیہڑے کہ رزق دا بالکل ادنیٰ درجہ ہے، اوہدے خاطر اسی اعلیٰ درجے والے لوکاں نال ونجا کے بہہ جاندے آں۔ یار، کتنی افسوس والی گل ہے ایہہ۔ افسوس والی تے اس تے پورا پورا سوچن والی گل ہے۔ اعلیٰ درجہ اچھی صحت ہے، دوسرا درجہ مخلص دوست نیں رزق دا، ادنیٰ درجہ رزق روٹی ہے، اور اس چند پیسے دے ٹکڑیاں دی خاطر اسی اعلیٰ درجے دا جیہڑا رزق ہے، اوہنوں اسی گوا بہنے آں۔ ہاں جی، انج ہوندا ہے۔ اگر تہاڈی نصیب دے وچ، تہاڈی زندگی دے وچ اعلیٰ درجے دی رزق ہے، تے اوہنوں سنبھال کے رکھو، اور دوسرے درجے دا وی رزق ہے، تے اوہنوں وی سنبھال کے رکھو۔ کسے نال دا نہ مارو، کوئی وی پاگل نہیں ہوندا، سارے سمجھدے نیں گل نوں، گل سارے سمجھ جاندے نیں۔ اوہ تہاڈا مان رکھن، پر اوہ اگر نہ بول رہے ہون، تے ایہدا مطلب ایہہ نہیں بھئی اگلا سنن والا پاگل ہے۔ اج کل پاگل کوئی وی کوئی نہیں۔ اج کل تاں جناب بالکل کوئی وی، آہندے نا، کملا کوئی وی کوئی نہیں۔ کملا اوہ جیہڑا جے دنیا تے نہیں آیا، لیکن دنیا تے جیہڑا آ گیا، اوہ کملا نہیں رہیا۔ کملے وی کملے نہیں نیں۔ اک کملے نوں نا تسی جیب وچوں پیسے کڈھ لویا ہے، 100 والا نوٹ دیویا ہے، اللہ کرے بعد دے وچ 1000 والا تے 500 والا وی ہووے، اوہ کملا تہانوں کہے گا، "رتا نہیں، ساوا، ساوا۔" اوہ تہانوں انج کہے گا، "نیلا دے، نیلا۔" مطلب کملے نوں وی پتہ ہے کہ جناب پیسے دے معاملے وچ اوہ نیلا منگے گا، رتا نہیں۔ کملا وی کملا نہیں ہوندا۔ جیہدے گھر دانے، اوہدے میاں کملے وی سیانے۔ اس رزق میں لوگوں کو اندھا کر دیا، اس رزق نے لوگاں نوں اندھا کر دتا۔ بالکل جناب، اس قریب گل ہے۔ لیکن پاک علی دا فرمان دے مطابق میں گل کیتی کہ ایہہ جناب رزق دا ادنیٰ حصہ، ادنیٰ حصہ جناب رزق دا۔ اور ایہہ وی سوہنی گل سیانے کر گئے نیں، ٹھوٹھا وی دریا ہوندا ہے کیڑی نوں، ٹھوٹھا وی دریا ہوندا ہے کیڑی نوں۔ جیہڑا کوئی جتنی ہستی دا مالک ہووے، اوہدے واسطے جیہڑا نقصان ہوندا ہے، تھوڑا جیہا وی اوہدے واسطے تے بھائی بڑا وڈا نقصان ہوندا ہے۔ اک عورت جیہڑی ہے نا، اوہ دکان توں اگر موم بتی لون آئی، اگے بجلی بڑی شارٹنگ بڑی ہوندی ہے، بجلی لوڈ شیڈنگ بڑی ہوندی ہے۔ اوہ رات نوں فیر نا کمرے دے اندر بہہ کے کھانا وانا پکانا ہوندا، دقت ہوندی ہے۔ موم بتی لا لیندے ہن تے موم بتی نال پکاندے ہوندے ہن۔ اوہ اک مائی دکان توں لون واسطے آئی، اس موم بتی دی قیمت ہے 2 روپے، ماچس دی قیمت ہے 1 روپیہ۔ اوہنے دتے 5 روپے والا ٹھیپا، 2 روپے اوہنے واپس لے لئے، اک موم بتی لے لئی، اک ماچس لے لئی تے واپس جا رہی ہے۔ جسے اگلی پل تے گئی تے اوہ 2 روپے اوہدے کول ڈگ پئے۔ فیر اوہنے جناب ماچس پھڑی، اوہدی اک تیلی کھرچی، لبھیا، ایں کر کے اوہنوں نہ لبھے۔ فیر دوسری تیلی کھرچی، فیر لبھیا، اوہنوں فیر نہ لبھے۔ تے تیلیاں ہوندیاں کتنیاں نیں وچ ماچس دے؟ 140 تیلی زیادہ توں زیادہ، اگر ڈبی بھری ہووے تے 140 وی نہیں ہوندی، گھٹ ہوندیاں۔ اوہ کھرچدیاں کھرچدیاں تیلیاں وچ بچ گئیاں دو، 2 روپے اوہنوں نہ لبھے۔ ہن اوہنے کی کم کیتا؟ تیلیاں دو بچ گئیاں، اس آکھیا ڈبی تے ختم ہو گئی۔ اوہنے مڑ تیلی کھرچی تے موم بتی نوں لا لئی۔ اوہ مڑ موم بتی نال لبھدی پھری، اوہ موم بتی وی مک گئی، دو اوہنوں مڑ نہ لبھے۔ اوہ مڑ دکان تے ہٹ کے آ گئی، آہندی، "میں تے آہ کر بیٹھی ہاں، سارا کچھ اوہ کھڑی گیا تے نویں سروں۔" بھئی توں پراں دو نوں گولی مار، دو گئے نیں تے چھڈ دے، مگرلے تن تاں بچا لے۔ اوہ جناب دو دے مگر تن ہی خراب کر بیٹھی تے نویں سروں اوہنوں فیر موم بتی لینی پئی۔ جیہڑا کچھ تہاڈے کول چلا گیا جناب، اس تے تسی افسوس نہ کرو، جیہڑا آ رہیا اوہدا شکر ضرور ادا کرو۔ یہ بات کچھ سنی سنی لگ رہی ہے۔ بالکل جی، یہ بات تو آپ نے بتائی تھی کہ پہلے کسی براڈ پہ کہ یہ واقعہ آپ کی دکان کا۔ جی میری دکان ہے، یہ میرا سچا تے کھرا واقعہ جیہڑا تہانوں میں سنا رہیا، لیکن میں فیر خود نوں مینشن کوئی نہیں کیتا اس واسطے۔ تہانوں اگر پتہ ہے اس گل دا تو بالکل۔ یہ میرے ماں باپ کی تربیت ہے کہ اپنی زبان میں مٹھاس رکھو۔ ثقلین صاحب، بندہ بڈھا وی ہو جاوے نا، تے عمر جتنی مرضی ہو جاوے، ماں باپ دی کائی نہ کائی گل ادوں وی کم آندی۔ ماں باپ دنیا توں چلے جاون، اوندا بچہ ماں باپ دا بڈھا وی ہو جاوے، ضعیف ہو جاوے، تے جیہڑی ماں باپ دی اچھی کیتی ہوئی گل ہے نا، کدی وی اچھے موقع تے اوہ یاد آ جاندی۔ ماں باپ اپنی اولاد واسطے اتنے سیریس ہوندے نیں کہ گل دے وچ وی گھوٹالا کر کے نہیں دیندے، گل وی سچی دسدے نیں۔ جی جی، بہت چنگا لگا جناب تہاڈا۔ اتنا کڑوا بھی نہ ہو کہ لوگ آپ کے منہ پر تھوک کر چلے جائیں، اتنا میٹھا بھی نہ ہو کہ لوگ آپ کو نگل لیں۔ بالکل جی، سچی گل کردے ہن۔ بالکل درست کہا آپ نے، آپ نے یہ واقعہ پہلے سنایا تھا براڈ پہ۔ بالکل جی، سنایا ہونا میں واقعہ ہے۔ جیسا کہ اپنے گاؤں والے اب دیکھ لو، حسد خود خور تھے۔ جی میرے نال ثقلین صاحب، میں روزانہ، ہن میں تے اک گیا۔ عید مبارک۔ حمزہ صاحب، تہاڈے پاسے ہن تاں نہیں عیداں ہو رہیاں، تہاڈا آ جانا ساڈے واسطے جناب عید ہے۔ عید مبارک جناب تہانوں۔ اچھا، ایہدے چ کی دسیندا؟ الفاظ وڈے ہو کے دسیندے نیں بھائی ایہدے چ تاں۔ واہ جی واہ، جیہڑا الفاظ نال، ٹھیک ہے جی، ٹھیک ہے۔ تہانوں وی جناب حمزہ شبیر صاحب، تہانوں وی عید مبارک، اور ساڈے واسطے تاں تسی وی عید ہی ہو جناب۔ تہاڈا آنا ساڈی براڈ تے ساڈے واسطے عید دی خوشی گھٹ نہیں۔ جتنے کہ میرے، جیو جیو حمزہ شبیر صاحب، تسی مینوں نا ٹکانا صحیح نہیں دسیا کہ تسی کیہڑی جگہ توں ہو۔ سانوں کوئی سمجھاؤ نا کیہڑی جگہ توں ہو۔ تہاڈے ہر علاقے دا جیہڑا بندہ ہوندا ہے نا، مٹی دی اک تاثیر ہوندی، اوہدے مطابق بندہ ہو جاندا۔ جیہڑی مٹی تے رہندا ہووے نا، اوہدی شادہ جناب، جس طریقے دی مٹی دی تاثیر، اس طریقے دا بندہ ہو جاندا ہے۔ جس طریقے کہ اک جنگ لڑی جا رہی ہے۔ زعیم وی لاگ، تہانوں ویلکم ہو گیا زعیم صاحب، تسی ساڈی براڈ تشریف لے کے آئے، جی آیاں نوں، خوش آمدید، ویلکم ہو گیا۔ تسی ساڈی براڈ دا حصہ بنے ہو، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ براڈ نوں لائک کر دینا، اگر نویں آئے ہو تو جناب چینل نوں سبسکرائب کر لینا تاکہ مستقبل وچ جتنے وی ولاگ اپلوڈ ہون یا کہ کوئی براڈ آوے، اوندا نوٹیفکیشن تہاڈے تک پہنچ جاوے اور تہاڈی زیارت سانوں بار بار ہوندی رہوے۔ اس توں علاوہ اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اوہ انفارمیٹنگ چینل ہے، خیال T V YouTube channel, monetise channel ہے، اس تے ویوز دا بڑا مسئلہ بنیا ہویا ہے۔ اگر کوئی تسی ٹیکنیکل بندے ہو، سانوں اوہدے بارے ضرور مشورہ دینا، لیکن وزٹ کر کے دینا۔ تہاڈا بے پناہ شکریہ۔ اچھا ثقلین صاحب، گل بات آپاں کر رہے سے، جناب، اوہ مینوں نا مذاق اڈیندے نیں کہ تینوں ویڈیو بناون توں بغیر کوئی کم نہیں۔ جیہڑے لوک مذاق بنیندے نیں، میری لسٹ which شامل نیں۔ میں اک ڈائری لکھنا ہوناں روزانہ دے طور تے، اوہ میری ڈائری دے وچ لوک شامل نیں، اوہناں دے نام میں سر فہرست نیں۔ اور میں نا، اللہ کرے تے میں ہوواں کامیاب، چینل کرن بوسٹ، فیر اوہناں لوکاں تیکر خبراں پہنچن، فیر اوہ میرے کول آون، فیر اوہناں دیاں گلاں میں کیتیاں اوہناں دے سامنے رکھاں۔ دل ٹھنڈ نہ پے جاوے جناب۔ میں نے اپنے ماں باپ کی غربت بھی دیکھی تھی۔ جناب، ماں باپ غریب نہیں ہوندے، ہر ماں باپ اپنے بچیاں واسطے جناب بہت بڑا امیر ہوندا ہے، بادشاہ ہوندا ہے۔ بچے سمجھ رہے ہوندے نیں کہ ساڈے باپ جتنا تاں امیر دنیا تے ہے ہی کوئی نہ۔ اور ادوں سمجھ رہے ہوندے نیں جتنے چر ماں باپ دا مال چلدا رہوے۔ جدوں خود نوں کمانا پوے، فیر احساس ہوندا ہے ماں باپ دا، کہ ماں باپ نے کتنا اوکھا ہو کے بچیاں نوں پالیا، سانبھیا اور جوان کیتا۔ جدوں خود دی کمائی کرنی پوے۔ اک مینوں گل بڑی یاد آ رہی، سن کے جاوے۔ اک بادشاہ بیربل کول پچھن لگا کہ اوہ بندہ سامنے ویکھ، اوہ 1000 روپے دے صافے دے نال 200 دی جتی صاف کر رہیا اے، ایہدا آخرکار وجہ کی اے؟ اوہنے بڑا سوہنا جواب دتا۔ اوہنے آکھیا، صافہ ایہنے خود خریدیا تے جتی، صافہ ایہنوں وراثت وچ ملیا تے جتی ایہنے خود خریدی۔ محمد احمد آئے نیں جناب ساڈے نال، جی آیاں نوں، ویلکم، خوش آمدید ہو گیا تہاڈا جناب محمد احمد صاحب۔ کہ کیہڑی جگہ توں ہو جناب، ضرور سانوں مینشن کرنا، تسی کیہڑی جگہ توں ہو۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا، تسی کتھوں دی نمائندگی۔ عابد لالو، آج اس وقت، عابد لالو صاحب جناب، کم دا کوئی وقت نہیں ہے، جس ٹائم we time لگے جناب آ جائیدا ہے، کیونکہ اسی پنجابی وسیب تے اپنا واچ ٹائم پورا کرنا چاہ رہے ہاں اور ایہہ لائیو بیٹھ بیٹھ کے ہی ہوئے گا۔ اور آکھدے نیں نا کہ جناب چلدے رہنا چاہیدا ہے، زندگی دے سفر فیر چلدے چلن نال بے شک آہستہ ہی سہی بندہ منزل تے اک دن پہنچ جاندا ہے۔ اس واسطے جناب چل رہے ہاں تھوڑا تھوڑا کہ جلدی توں جلدی چینل جیہڑا اپنا واچ ٹائم پورا کرے اور ایہہ جناب مونیٹائز ہو جاوے۔ جناب شعیب صاحب جو گوجرانوالے دی سرزمین توں نیں اور اپنا کم اتے، مطلب اپنے کم اتے کھلوتے ہن، کم کر رہے نیں اور روٹی کھاون دا وقفہ ہویا تے روٹی کھاون واسطے چلے گئے تے دوبارہ تشریف لے آئے، تہانوں welcome back آکھنے آں۔ عابد لالو، بڑی گل ہے جناب، تسی ساڈے نال اج براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ عابد لالو جناب، تسی سارے لوک جاندے ہو عابد لالو کون ہے۔ اللہ تعالیٰ کامیاب کرے۔ عابد لالو صاحب، ان شاء اللہ تعالیٰ تہاڈے تعاون نال ایہہ کامیاب ہو ہی جانا ہے۔ عابد لالو جناب بھائی محمد ناصر صاحب دے ویر نیں چھوٹے اور بڑے اچھے انسان نیں جناب۔ تہاڈا بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ حمزہ شبیر آکھدے پئے نیں کہ بس بس ایہہ گل ہے، بس بس ایہہ گل ہے۔ اے جی، واہ واہ، ہاں جی، ہاں جی، ہاں جی، بالکل جناب، ساڈا واچ ٹائم پورا ہووے اپنا پنجابی وسیب تے اور خیال ٹی وی یوٹیوب چینل الحمدللہ مونیٹائز ہے، اوہدے تے تھوڑا جیہا مسئلہ بنے۔ دو چار شعر پیش کریے۔ تاکہ تسی زیادہ بور وی نہ ہو گئے ہووو۔ میں شعر پیش کر دینا، شعر سننا۔ ہر شعر، ہر الفاظ تے تسی نظر رکھنی، کناں نوں وی اکھاں ہوندیاں نیں، نظر رکھنی اے اور تسی ویکھنا اے کہ شعر کس طریقے دے نیں اور اوہدے وچ کی لاجک اے شعراں دے وچ۔ شعر دی گلاں ہی ہوندیاں نیں، لیکن ایہہ اک ردیف دے وچ پروئیاں ہی ہوندیاں نیں، ایہدی سمجھ چھیتی آ جاندی۔ بس کرو۔ کس شے دی بس کریے جی؟ حمزہ شبیر صاحب، تسی کس شے دی بس آکھ رہے ہو، کس شے دی بس کریے؟ میں جناب تہانوں سنا رہیا دو چار شعر۔ بھاویں تیرے نال رہیا، بہت جلدی ہو جائے گا۔ بالکل جناب عابد لالو صاحب، تہاڈا تعاون رہیا تے انشاءاللہ تعالیٰ جلدی ہو جائے گا۔ بھاویں تیرے نال رہیا ساں، اپنے آپ نوں بھال رہیا ساں، اور دکھاں دا دل رکھن دے لئی آئیاں خوشیاں ٹال رہیا ساں۔ سوچاں دی ٹکسال دے وچ میں پیار دے سکے ڈھال رہیا ساں، اور حرص ہنیری دے وچ اپنے دل نوں سانبھ سنبھال رہیا ساں۔ مستقبل دے مہکاون لئی میں پھلواری پال رہیا ساں، جھول ہنیرا دور کرن لئی فکری دیوے بال رہیا ساں، فکری دیوے بال رہیا ساں۔ اور صبر کنایت نال میں سجنا ہر پل مالا مال رہیا ساں۔ تھوڑ جدوں سی مہر وفا دی، میں اودوں خوشحال رہیا ساں۔ اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ مثال رہیا ساں۔ اوکھے سوکھے ویلے طالب اپنی آپ۔ عابد لالو جی، بالکل تسی ٹھیک سمجھی کھڑوتے ہو۔ واچ ٹائم پورا کرنا اے اور چلے تو کٹ ہی جائے گا سفر آہستہ آہستہ۔ ایہہ سفر کٹنا اے انشاءاللہ تعالیٰ تہاڈے تعاون نال، کیونکہ میں ایہدے تے بڑا فوکس کیتا تے آکھدے نیں تسی دنیا دے وچ کوئی وی کم اے، اوہنوں کردے رہو، اوہدے وچ دو وچوں اک ضرور تہانوں گل سبق یا ملے گا تے یا اوہدا فائدہ تہانوں کوئی نہ کوئی ضرور ہووے گا۔ اور اجے تک مینوں یوٹیوب توں کوئی نقصان نہیں ہویا مینوں، اس واسطے میں ایہدے تے بار بار براڈ لے کے آؤنا ہونا۔ کچھ لوک مینوں ملے نیں اتھے جناب، مخلص دوست نیں جیہڑے سالاں سال لیندے پئے نیں، دکھ سکھ دے جناب بھائیوال بندے پئے نیں۔ اور کچھ لوک ایسے وی ملے نیں جنہاں نے سبق وی دتے نیں، یعنی کہ پتہ لگ رہیا اتھے، اتھے پتہ لگ رہیا جناب، مخلص تے غیر مخلص دا پتہ چل رہیا براڈ تے آ کے۔ تہاڈا بے حد شکریہ عابد لالو صاحب، تسی اج سانوں قیمتی ٹائم عنایت کیتا۔ کیہڑی جگہ توں، لاہور ہو یا گھر ہو، کی کر رہے ہو؟ تسی تے ڈباکو کمپنی چ کم نہیں کردے؟ ایہدے بارے مینوں ضرور دس دینا۔ ڈباکو کمپنی قادر آباد وچ تسی میرا خیال کم کردے ہو۔ اور میں مزید وی شاعری تھوڑی جہی شامل کردا، کیونکہ تسی میرا خیال اے تسی بور نہ ہو جاؤ۔ چپ چپیتی محفل دے وچ بولن والا کون اے؟ ایہہ اݨسوہاں مینوں اپنا آکھن والا کون اے؟ گھر ہی ہوں۔ عابد لال، بے حد شکریہ۔ میں تے اپنے آپ دے بارے سوچن جوگا نہیں آں، ایڈے پیار دے نال اے مینوں سوچن والا کون اے؟ اور سنیا اے کوئی اج وی میریاں راہواں ویکھ رہیا اے، گزرے ویلے میریاں راہواں ویکھن والا کون اے؟ رات کی ڈیوٹی ہے۔ عابد لالو، تہاڈی رات دی ڈیوٹی ہے اور اللہ دا شکر ادا کیتا کرو کہ اللہ پاک نے تہانوں جناب مصروفیت دتی ہوئی ہے۔ کچھ لوک تے بالکل فری نیں، فری وی اتنے نیں کہ دن رات، لیکن مصروفیت انہاں دی اتنی زیادہ ہے کہ وقت 1 منٹ دا وی کوئی نہ کوئی۔ جناب آکھدے نیں کہ 24 گھنٹے ویہلا واں، ہاں، 24 گھنٹے بزی آں، بھورا جنا کم وی کوئی نہیں، ہے نی؟ اور کچھ لوک اس طریقے دے وی نیں۔ میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی، خبرے ایہہ میرے معیار نوں پرکھن والا کون اے؟ جناب، ساہیوال۔ اچھا جناب، ساہیوال۔ میں کدے وی اپنے بارے سوچی نہیں وڈیائی، خبرے ایہہ میرے معیار نوں پرکھن والا کون اے؟ سن کے ایہدی درد کہانی پتھر پارا ہووے، ایہہ دکھیارا اپنے درد سناون والا کون اے؟ ایہہ دکھیارا اپنے درد سناون والا کون اے؟ اور حرج وی کی اے پچھ لوے جے کوئی آ کے اگے ہو کے، اس وچارے نوں کی دکھ اے، روون والا کون اے؟ اللہ تعالیٰ بہت کرم کرے۔ جی عابد لالو صاحب، تہاڈا بے پناہ شکریہ اے، تسی ساڈا آ کے جناب سانوں موٹیویٹ کردے ہو، مان ودھایا ساڈا تسی، بڑا ہی چنگا لگا۔ السلام علیکم چاچو جی، کیسے ہو؟ ٹھیک ہو؟ کیا کر رہے ہو؟ محمد ایان عطاری صاحب، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ بے حد شکریہ میرے پیارے بیٹے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے۔ دن دو گنا، رات چار گنا ترقی دیوے، کدی کوئی غم دا سایہ تہاڈے نیڑے نہ آوے۔ جناب، چھوٹا جیہا بچہ ہے محمد ایان عطاری صاحب، میرے نال ڈھیر ساری محبتاں کردا ہے۔ اللہ پاک اس بچے نوں اپنے ماں باپ واسطے فرمانبردار بناوے اور لمی عمر عطا کرے اور نیک تے صالح بناوے۔ میری دعا تہاڈے تک پہنچ گئی ہونی۔ میں جناب کی کر رہیا؟ میں کنک وڈھن دی تیاری کر رہیا۔ میں براڈ کر رہیا جناب، تسی ویکھ ہی رہے ہو، براڈ تے ہی ہاں اور براڈ تے بیٹھ کے شعر پڑھ رہیا، تہاڈے میسج شامل کر رہیا۔ سختی جھلدے نیں بال غریباں دے، رو رو کے پلدے نیں۔ سختی جھلدے نیں بال غریباں دے، رو رو کے پلدے نیں، اور ساہ لینا عذاب ایتھے، ستیاں ہوندے نیں اجڑن دے خواب ایتھے۔ نہیں ساڈے گماناں وچ، نہیں ساڈے گماناں وچ کتنے پینڈے نیں جڑے ہوئے مکاناں وچ۔ ہر حیلے جیندی اے، عزت مر جاوے تاں قوم مریندی اے۔ اے جناب، تاں میں دو چار شعر میں کہ چلو اس طریقے دے پیش کر دینا۔ اور کر مان نہ اتنا وی، کر مان نہ اتنا وی، اولاد کسے ویلے ہوندی اے فتنہ وی۔ کر مان نہ اتنا وی، اولاد کسے ویلے ہوندی اے فتنہ وی۔ ہر پاسے ہاڑے نیں، کیہڑے کڑمے نے آپ پائے پواڑے نیں۔ جنہیں فلپ مورس قادر آباد میں ڈیوٹی کرتا ہوں۔ جی، مینوں پتہ ہے جی، عابد لالو صاحب، باقی لوکاں نوں پتہ چل گیا ہوسی جناب، اوتھے قادر آباد ڈیوٹی کردے نیں جناب۔ شعیب صاحب آکھ رہے نیں، محبت پہلی، دوسری، تیسری نہیں ہوتی۔ اچھا ہے، محبت پہلی، دوسری، تیسری نہیں ہوتی، محبت تو وہ ہوتی ہے جس کے بعد محبت نہیں ہوتی۔ بھائی اچھا ہے، بہت اچھا جناب، کمال کر دتا۔ لیکن جیہڑے اٹھ اٹھ محبتاں کر کے فیر محبت دا دعویٰ لے کے بیٹھے ہون، انہاں دے بارے جناب کی کہو گے؟ ایہہ وی تسی روشنی ڈال دیو ایہدے اتے۔ ایہدے تے تسی وی روشنی ضرور دوبارہ ڈال دینا کہ محبت پہلی دوسری نہیں ہوتی، محبت تو وہ ہوتی ہے جس کے بعد محبت نہیں ہوتی۔ بالکل جناب، تسی اٹھ نو جیہڑی محبتاں لے کے بیٹھے، مطلب اوہ مڑ محبتاں نہیں آن، اوہ ایویں جناب وقت گزاریاں ہی آن۔ اس طریقے جناب تسی روشنی ڈال دینا۔ چنگا رہ جاندا چھڈ کے سو بوہا، اکو بوہے بہہ جاندا۔ چنگا رہ جاندا چھڈ کے سو بوہا۔ محبت کرنے والوں کے انوکھے کھیل ہوتے ہیں، جب نتیجہ نکلتا ہے تو عاشق فیل ہوتے ہیں۔ جناب ثقلین صاحب، محمد ثقلین سیالکوٹی نے جناب اخیر کر دتی کہ واقعی ایویں ہی ہوندا۔ ساڈیاں وقتاں چ ہوندے ہن، لیکن ہن تاں سارے ہی پاس ہوندے نیں۔ ہن تاں جناب مار نہیں پیار، اک سانوں کنسپٹ دتا گیا ہے کہ بچیاں نوں مار نہیں پیار۔ دروازہ بند کر کے جاویں میرا بچہ۔ بچیاں نوں مار نہیں پیار دے جناب، جدوں دا استاداں نے پیار کرنا شروع کیتا ہے، بچے کوئی زیادہ وگڑے نیں۔ ایہہ گل تہانوں مننی پوسی۔ گھر وچ رکھ وی لایا ہووے نا، اوہدیاں شاخاں وی ایں تے ایں جا رہیاں ہون تے اوہ وی کٹنیاں پوندیاں نیں تاکہ رکھ سدھا جاوے۔ اسے طریقے بچے وی ہوندے نیں، کچھ بچے پیار دے نال سمجھائے جاندے نیں، کچھ مار نال سمجھائے جاندے نیں۔ ایہہ سارا کچھ وچے چلدا ہے، لیکن ہن سارے ہی پاس ہو جاندے نیں۔ ایہہ انہاں وقتاں دی گل ہے جدوں تسی تے اسی پڑھدے آسے کہ جب نتیجہ نکلتا ہے تو عاشق فیل ہوتے ہیں۔ اگر ایہو شاعر ہن اس وقت وچ آ جاوے نا، تے ایہنے ہن آ کے آکھنا ہے کہ محبت کے انوکھے کھیل ہوتے ہیں، جب نتیجہ نکلتا ہے تو سارے پاس ہوتے ہیں۔ ایہنوں نے ہن انج آکھ دینا ہے۔ اسے طریقے جی، بالکل۔ چنگا رہ جاندا چھڈ کے سو بوہا، اکو بوہے بہہ جاندا۔ ثقلین بھائی کی بات صحیح ہے۔ اچھا جناب، ثقلین بھائی دی گل صحیح ہے، تے میری گل تے تھوڑا جیہا غور کریا جناب، میری گل وی تھوڑی جیہی اس پاسے لویا۔ میں ثقلین دی گل دی کوئی رد نہیں کر رہیا، لیکن ہن ہو انج رہیا ہے، ہن عاشق ہووے تے کوئی ہووے، سارے ہی پاس ہو رہے ہیں۔ تسی ویکھ نہیں رہے ہو جی، اک فرسٹ پوزیشن پہ فلاں بچہ آیا ہے، دوسرے نمبر پہ فلاں بچہ آیا، تھرڈ پہ فلاں بچہ اور باقی سب پاس ہوئے۔ ایہہ اعلان سنن نوں مل رہیا جناب۔ اور گلاں نہ سنایا کر خویش قبیلے نوں، کجھ کر کے وکھایا کر۔ ور پراں۔ حمزہ شبیر صاحب، کی آکھی جاندے ہو جناب تسی؟ سانوں تہاڈی سمجھ کوئی نہیں جے آئی۔ بالکل جی بالکل، بالکل جی بالکل۔ ہر پاسے ہاڑے نیں، کیہڑے کڑمے نے آپ پائے پواڑے نیں۔ جے مرن توں نہ ڈردا، انج کدے وی اوہ قسطاں وچ نہ مردا۔ اور دکھاں دے سائے نیں، دکھاں دے سائے نیں۔ جناب، میرا براڈ دا ویلا وی ختم ہو رہیا جے، میں ایہنوں اک واری بند وی کرنا چاہ رہیا اور بند کر کے دوبارہ ہو سکدا اے کہ میں تھوڑی دیر بعد میں تھوڑی دیر بعد جناب فیر دوبارہ تشریف لے کے، تسی تھوڑی دیر بعد دوبارہ تشریف لے کے آنا براڈ تے۔ میں اک ضروری کم واسطے جا رہیا، اک ادھے گھنٹے دا کم ہوئے گا، ادھے گھنٹے توں بعد میں لوٹ کے دوبارہ براڈ تے آ جانا۔ خیال ٹی وی دی ویڈیو وی میں اپلوڈ کرنی، اوہنوں وی ضرور وزٹ کر لینا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ تساں میرا بڑا ساتھ دتا، جتنے کہ احباب براڈ تے رہے، تہاڈا بے پناہ شکریہ۔ اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے، دن دو گنا رات چار گنا ترقی دے۔ اج دی براڈ رات 8 وجے دوبارہ میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا۔ گلاں باتاں ہون گیاں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھیاں ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں تے کوئی میریاں گلاں۔ ایہہ گلاں باتاں وی ساڈیاں ہون گیاں۔ تسی 8 وجے پاکستانی ٹائم دے مطابق دوبارہ تشریف لے کے آ جانا تاکہ تسی وی براڈ دا حصہ بن سکو۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ میں دوبارہ لوٹ کے آ رہیا دوبارہ براڈ تے، تھوڑے جیہے اک ضروری کم، ضروری کم جناب تہانوں دسدا چلاں، ضروری کم ایہہ اے کہ جناب تار سڑ گئی اے اور تار نوں ہن جتنا تک درست نہیں کراں گے، بجلی نہیں بحال ہوئے گی، اس واسطے مینوں جانا پے رہیا اے۔ تے میں دوبارہ لوٹ کے آؤنا۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، محبتاں وچ، اپنی دعاواں وچ یاد رکھنا۔ لے او یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اتے بندیا رکھ ایسا بین کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ تہاڈا تے میرا اللہ بیلی، فی امان اللہ، پاکستان زندہ باد، میرے دوست ہمیشہ واسطے پائندہ باد۔